پئے رلدے بخت میرے، پھڑ کے لک بنائے نیں بلا ہووی۔ کلر شور زمین ساں سلطانہ، بوٹے پیار دے لائے نیں بلا ہووی۔ پتہ سارا سی سردار نوں کیتیاں دا، پردے آپاں تے پائے نیں بلا ہووی۔ جڑ پٹی ای جھوٹ دے جھوٹیاں دی، سارے جگ توں سچے آں بلا ہووی۔ اس لائق ساں قسمیں تے کدوں میں، میرے لوں لوں وچ رچے آں بلا ہووی۔ تینوں ویکھیا سیف حقیقتاں دی، وچ اکھ دے جچے آں بلا ہووی۔ او سانوں دتا ای دین جوان کر کے، مولا علی دیاں بچیاں بلا ہووی، مولا علی دیاں بچیاں بلا ہووی۔ کہ ازل توں لے کے ابد دے دن تائیں خدا دے بندیاں دی لین اک اے۔ ازل توں لے کے ابد دے دن تائیں خدا دے بندیاں دی لین اک اے۔ جنون اک اے، سکون اک اے، رنج و راحت تے چین اک اے۔ علی دے اسم گرامی اندر جے ہور ہووے تے عین اک اے۔ خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر ہن حسین اک اے، یزید ڈھیر ہن حسین اک اے۔ سالانہ عرس مبارک حضرت بابا پیر سید شیر شاہ سرکار رحمت اللہ علیہ، چک نمبر 150 قابض، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ اج دا شاندار کبڈی میلہ، آل پاکستان اوپن کبڈی میچ، جس دے سرپرست اعلیٰ سینئر کبڈی کوچ استاد عدنان گجر صاحب، ہیڈ کوچ کبڈی ٹیم کسانہ کبڈی کلب، اوہناں دے نال نال بھائی رفاقت گجر صاحب اور تمام ساڈے 150 دے سارے بھراواں دے ولوں انشاءاللہ اج دا ٹاپ the kabaddi میلہ ہون جا رہیا۔ بھئی مہربانی کرو ویرے، چھوٹیاں ٹیماں جلدی تیاری کرو، ٹیماں گراؤنڈ آ جاؤ، بڑی مہربانی جی باجوہ۔ Thank you جی۔ رب شادا جی تے میرے لاگے آؤ۔ جناب، میرے نال جیہڑے بچے کھڑے آ نا، لائیو وی چل رہے آ۔ بھائی، تھوڑا جیہا، تھوڑا جیہا میری جان۔ آہ جیہڑے بچے کھڑے آ، ایہہ شاہ کوٹوں آئے نیں۔ ایہناں دا سہیل ساڈا بھرا، اوہدے چیلے نیں۔ اج کل بچے کی کردے آ ویرے؟ موبائل، امی موبائل، ابو موبائل، شامی موبائل، صبح موبائل۔ آہ اوہ بچے آ جیہڑے سرگی اٹھ کے ویرے اپنے کھاڑے چ جاندے آ، ٹریننگ کردے آ، چھوٹی چھوٹی عمر آ، اور ایہہ ڈیڈ مقابلے لئی شاہ کوٹ سپیشل طور تے آئے آ۔ ویرے ایتھے جیہڑے لہو وچ جیہڑی گل رچ جانی آ ایس عمرے، اوہنے ویرے فیر بھاگ لانے آ۔ رانا سہیل صاحب کہندے آ نا، پوٹیاں نال پنیری لائیے۔ جد بندہ کسے رکھ دی پنیری لاندا، پوٹے نال چھوٹی جیہی پنیری لگدی ہوندی اے۔ کہندا پوٹیاں نال پنیری لائیے تاں بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ۔ تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ تے لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ لوبھ تے لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ اللہ پاک ایہناں بچیاں نوں اینی ترقی دیوے، اینی عزت دیوے، اینا انعام دیوے، ماپیاں دی محنتاں دے، استاد دیاں محنتاں دے دکھ ٹٹ جان، آؤن والے سمیں دے وڈے انعام ہون۔ اللہ پاک ایہناں دے ہر دھپ چھاں توں بچا کے رکھے، ہر برے ویلے توں بچا کے رکھے۔ اک واری چھوٹے بچے آ، پنڈے تے کوئی غلط مقصد لے کے نہیں آئے۔ ایہہ گراؤنڈے جاندے آ، اپنے پنجاب دی، اپنے ماپیاں دا، اپنے گرو دا نام اچا کردے۔ بچیاں لئی تاڑی لاؤ سارے رل کے یار۔ اج اینی دوروں آئے نیں، اللہ پاک، ساڈے ولوں ویلکم آ جی تہاڈے سارے بچیاں دا، رانا سہیل صاحب تہاڈا، تہاڈی ساری ٹیم دا۔ اللہ پاک تہانوں عزت دیوے، تہانوں۔ دا چھاتا رینج جی، لو you, دا چھاتا رینج ساڈا۔ اور آؤ جی، ٹیم آ جاؤ۔ میاں داؤد صاحب، میں تے ٹیماں ہی سد رہے آں۔ یار ٹیماں آ جاؤ، تن میچ چھوٹے ہونے آ بھائی، اک منٹ۔ تن میچ چھوٹے ہونے، اک وڈا میچ ہونا۔ میاں داؤد صاحب، ایہہ تہانوں ٹچ لاؤنے پینا، فیر ٹیماں گراؤنڈے آؤنیاں۔ 21 دا بھنگواں، صرف 5 منٹ the time آ۔ اگر ٹیماں آ گئیاں ٹھیک آ، نہیں تاں اگلا میچ کروا دینا۔ یار 293 بھنگواں زیبی گجر، 521 سبیان چنگیاڑا، دوویں کلب کٹ کر کے آ جاؤ۔ لے وی ایتھوں ختم کرو یار رش۔ ہاں، جدی عمر یار جٹ میرا، جناب آل بحرین، جناب ویلکم، ست بسم اللہ دھن پاک۔ ایہہ ساڈا 7 فٹیا بھائی اے، اللہ پاک مہر کرے۔ جناب ست بسم اللہ جی۔ لالا عمر حیات صاحب بحرین والے۔ علی بھائی، بہت پیار دتا اس بھراواں نے بحرین والے کبڈی کپ تے۔ لالا عمر حیات جی، ویلکم جی آیاں نوں۔ بھائی غلام علی صاحب بحرین والے، ساڈے جھوٹے کبڈی پروموٹر آ، ویلکم جی آیاں نوں۔ حاجی عبدالواحد رندھاوا صاحب، ویلکم، بڑی مہربانی۔ اور بھائی مظہر انصاری صاحب، بھائی عابد انصاری صاحب۔ بھائی عابد جی، بہت ودھیا آواز اس بھرا دی، بہت خوبصورت نعت پڑھدا۔ ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں، خدمت تے ویلکم۔ راجہ صفدر جی، تہاڈا وی ویلکم۔ کجھ دیر توں بعد ساڈے اج دے پردھان ہون گے رانا ارسلان صاحب۔ ویلکم جناب پانسونی والے سٹار کبڈی کھلاڑی جناب رانا ارسلان صاحب۔ واہ جناب چودھری غفار گجر صاحب، ایہہ وی جناب ساڈے اج دے مکھ مہمان ہون گے۔ بھائی ہن ٹیماں آ جاؤ، پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ یار آہ سٹیج سامنے سارے بچے، سارے بندے میرے سائیڈے لگ جاؤ، ٹیماں آؤن لگیاں۔ رفاقت اتے لے بھئی سفیان چنگیاڑا ساڈا رب نیشنل کبڈی کھڈاری پاکستان آرمی، سفیان چنگیاڑا 521، اپنے ویلے دی کبڈی دا بہت تگڑا سٹاپر ہویا اے۔ سفیان چنگیاڑا اوہدے شاگرد بگو مہر ورگے کھڈاری گراؤنڈ وچ آ گیا جی۔ 521 گابے، چنگیاڑا کبڈی کلب۔ دوئے پاسے آئے جی دوست رب بھنگواں۔ لے بھئی چلو جی سارے باہر۔ ایتھوں میرے سارے باہر۔ میرے گیٹ والا بندہ تھوڑی جیہی تھکی ہوئی اے فیر۔ ایدھر جناب اے چودھری غلام علی صاحب بحرین والے، جھوٹے کبڈی پروموٹر آ جناب، بحرین والے کبڈی کپ تے لکھاں روپیہ واردے آ۔ چودھری غلام علی صاحب بحرین والے جناب دا شکریہ، بڑی مہربانی کہ پیسہ لوکاں نے کمایا تے کمایا ہوؤگا۔ پیسہ لوکاں نے کمایا تے کمایا ہوؤگا۔ چودھری غلام علی نے یاریاں کمائیاں، ایس دفعہ یاری وی کما کے دسیا بحرین والے کبڈی کپ تے۔ جناب دا شکریہ، بڑی مہربانی۔ لالا عمر حیات صاحب اور جناب چودھری غلام علی صاحب بحرین والے انٹرنیشنل کبڈی پروموٹر۔ بھا جی بھنگواں دی ٹیم آ جاؤ ہن۔ چلو یار، رش ختم کرو سٹیج دے سامنے۔ بھائی جی، رش ختم کرو۔ غلام علی 298، بحرین پولیس جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ لالا عمر حیات جناب، بحرین پولیس جناب، ست بسم اللہ۔ میرا چھوٹا جیہا ویرا ایہہ رائے سمیر کھرل جناب، ڈائریکٹر جیہڑا پوری دنیا دے وچ ایس ویلے جیہڑا پش اپ دے مقابلے وچ فرسٹ آ رہیا اے جناب۔ رائے سمیر کھرل وی جناب گراؤنڈ دے وچ۔ لے بھئی بھائی 293 بھنگواں آؤ۔ اور جناب اے بھائی غلام علی صاحب دی والدہ وی اس دنیا توں رخصت ہو گئی، ساڈی وی ماں سی۔ رب سوہنا جنتاں چ گھر کرے کہ ماواں نام نیں اوہناں نعمتاں دا، ماواں نام نیں اوہناں نعمتاں دا، جو جگ تے ملدی دوجی وار ہے نی۔ لکھ تائیاں چاچیاں ہون بھاواں، ماواں ورگا تے کدھرے پیار ہے نی۔ کر ماں دی خدمت رب وی خوش ہوندا، اس توں وڈا تے کوئی اوتار ہے نی۔ اوہناں گھراں چ کدے نہ ہون وادھے، جتھے بیبے باپو دا نئیں ستکار ہے نی۔ بھا جی سٹیج تے تشریف رکھو، سٹیج تے تشریف رکھو جی۔ ہاں جی، 293 بھنگواں زیبی گجر دا کلب گراؤنڈ وچ آ گیا۔ لے بھئی ویرے سارے باہر، چاہے جنا وی کوئی خاص آ نا، ویرے فیر نئیں کہنا سانوں کہہ کے باہر کڈھیا۔ سارے باہر ہو جاؤ، آپاں ہن میچ شروع کرائیے۔ اس توں بعد رب دوآ میچ فیر انٹرنیشنل کبڈی ٹاکرا ہوؤگا۔ سارے بھرا باہر ہو جے۔ رفاقت اتے اپنا چھوٹا کلب جیہڑا ریڈی کر لے اور جلدی جلدی۔ 150 گابے کسانہ کبڈی کلب، جناب دولت ران کسانہ ساڈا بہت ہی اک اچھی شخصیت، اک اچھا نام جناب، اس دے نال نال جناب کمیٹی دے وچ رفاقت۔ ایتھے جنی کبڈی کھیڈی آ، بھائی رفاقت گجر دے نال کھیڈی آ، بھراواں ورگی یاری وی آ۔ ایہہ وی بھائی ایہدا دھن واد کردے جیہدے چیلے دا ناں چلدا پنڈاں دی کبڈی تے، پپو مہر۔ بھائی کمیٹی دی طرفوں سخت اعلان آ، میاں داؤد صاحب اور ایہناں دی سنگت ولوں صرف آخری کال آ، جیہڑے بندے اگے بیٹھے نا، آہ جال توں مہربانی کر کے گراؤنڈ تے باہر ہو جاؤ۔ کرسیاں توں جیہڑے تھلے بیٹھے نا بھرا ساڈے، اوہ گراؤنڈ توں باہر ہو جاؤ، بڑی مہربانی۔ فیر نہ کہیو کہ کسے بھرا نے بدتمیزی کیتی اے، باہر ہو جاؤ، بڑی مہربانی۔ نہیں تاں بھائی جی اوہی بابے کول اعلان کرا دئیے۔ جناب حافظ ذوالکیف، جناب انتظامیہ کمیٹی دے وچ بہت شکریہ۔ بھائی جی میچ شروع کراؤ، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جلدی جلدی۔ جناب جلدی جلدی میچ شروع کراؤ۔ جناب ساڈے مکھ پردھاناں دے وچ ستدان کساناں دے نال جنہاں نے جناب ودیس رہ کے جناب اج دا کبڈی کپ دے وچ جناب خصوصی تعاون کیتا۔ شراز نمبردار نے آکھیا کہ ایہناں دا وی ضرور ذکر کریے۔ ایہہ بھرا وی بے لوث کبڈی دی سیوا کردے آ۔ میاں نعمان اقبال صاحب سعودیہ، جناب چوہدری وقاص گجر صاحب، چوہدری رحمان گجر بحرین۔ آ جاؤ بھائی، بڑی مہربانی۔ اور میاں وسیم جی، چوہدری وحید عالم سرویا جٹ، چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا، ایہدا بھرا ورگا یار بھائی احمد رضا صاحب پنجاب پولیس والے، ساڈے بھرا دا ایکسیڈنٹ ہویا، بہت بیمار آ۔ سارے بھرا ضرور دعا کرو، رب سوہنا بھرا نوں صحت تندرستی دے۔ بہت نائس انسان آ اور کبڈی دا وی بہت ودھیا پروموٹر آ بھائی احمد رضا صاحب پنجاب پولیس والے۔ ساڈی دعا وا رب سوہنا بھرا نوں جلد توں جلد صحت تندرستی دے، فیر ایہناں گراؤنڈاں دے وچ دھن دھن کرواوے۔ چوہدری وحید عالم سروئے جٹ دا بھرا ورگا یار۔ بھائی آ جاؤ، ہن میچ شروع کرواؤ۔ کامی، کیا مسئلہ ہے؟ میچ شروع کروا دتا جائے، میچ شروع۔ استاد سلامت جی۔ لگ جائے گی اک ہور کہ نہیں تار؟ نہیں، بجٹ گھٹ لگدا تہاڈا وی۔ تار ہیگی کہ نہیں اک ہور؟ ٹھیک ہے۔ ہاں جی، میاں عثمان اشرف صاحب۔ لے بئی ویرے، جنے بندے اج ویکھ رہے آ، جنے لائیو آ کبڈی دے شکار، غور ضرور کریو اس گل تے۔ جو بولاں گے سچ بولاں گے، اور جو بولاں گے تسیں کبڈی چ گھٹ ویکھیا ہوؤگا۔ پروموٹر کبڈی دی سیوا کردے ویکھے نیں، چوہدری کبڈی دی سیوا کردے ویکھے نیں، چینل والے کبڈی دی سیوا کردے پہلی واری ویکھے نیں۔ میں گل کراں گا، اج پاکستان دے وچ اک چینل ہے جیہدا نام آ سپورٹس نواں لاہور۔ نواں لاہور سپورٹ ناں کیوں ہے کہ ایہدا جیہڑا اونر آ چوہدری احمد گجر، اوہ نویں لاہور دے رہن والا، اوہنے اپنے شہر دے ناں توں ایہہ ناں رکھیا۔ آپ اوہ دبئی رہندا، اوہدا بھرا میاں عثمان اشرف مونگی بنگلے 179 رہندا، میاں عمران اشرف، نال اشتیاق سندھو آ، عدنان آ، ساڈا بھرا پرنس۔ ایہہ اوہ چینل آ جیہڑا پاکستان دا واحد چینل آ، جیہڑا انٹرنیشنل چینل آ، جیہڑا بحرین وی ایتکی کوریج کر کے آیا۔ ایہہ اوہ چینل آ جیہڑا میچاں تے جا کے سپورٹس نواں لاہور دی لوگو والیاں کٹاں دیندا اے۔ ایہہ اوہ چینل آ جیہڑا بغیر ڈیمانڈ پیسیاں توں گراؤنڈاں وچ آؤندا اے۔ ایہہ اوہ چینل آ، اگر آکھو پنج کیمرے لاؤنے نیں، پنج کیمرے لاؤندا اے۔ ایہہ اوہ چینل آ جیہنے اپنا سٹوڈیو بنایا انٹرویو لین لئی۔ ایہہ اوہ چینل آ جیہڑا غریباں دے حق دے وچ، ماڑیاں پلیئراں دے حق چ بولدا اے، اپنے پلیوں پھوکدا اے۔ اور سب توں وڈی گل، ایہہ اوہ چینل جیہنے اپنے شہیداں نوں یاد رکھیا۔ مزمل بوٹے دا ناں دا کپ کرا رہے نیں مونگی بنگلے دے وچ بہت جلد، اور شکیل جٹ دے ناں دا کپ کرا رہے نیں ٹوبھے دے وچ۔ جنا وی خرچہ ہوؤگا، سارا خرچہ سپورٹس نواں لاہور یوٹیوب گجر کبڈی کلب تے بھنگواں میچ کھیڈو گی۔ گجر کبڈی کلب 360 تے بھنگواں۔ جناب فوجی لطیف صاحب، جناب خصوصی تعاون دا شکریہ۔ جناب گراؤنڈ آمد دا بہت شکریہ۔ جناب فوجی لطیف صاحب، جناب ست بسم اللہ۔ رفاقت، ٹیم لے کے آؤ جی بھالو گجر دا، گجر کبڈی کلب گراؤنڈ چ جلدی جلدی۔ بھالو گجر کٹ تے کیتی منڈیاں نے، 1 منٹ دے وچ ٹیم لے کے آ جا۔ 1 منٹ دے وچ ٹیم لے کے آ جا۔ گجر کبڈی کلب 360، جناب چوہدری شفقت رسول گجر، چوہدری ناصر گجر، بلال بھالو گجر، ایہناں دا کلب گراؤنڈ دے وچ آ جے۔ جناب کبڈی دا عشق اور سپورٹس سینما لاہور پیج والیاں دا بہت شکریہ۔ یار دوست مہربانی، جالے توں باہر ہو جاؤ، جالے توں باہر ہو جاؤ، مہربانی۔ اور جناب بھائی وسیم جی، کہ ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا، ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا، ویاہ جنا چاء ہوندا 307 والے کبڈی کپ دا۔ انشاءاللہ 5، 6، 7 اگست دے وچ بہت تگڑا کبڈی کپ ہو رہیا 307 دی دھرتی تے، جیہدے وچ پاکستان دے انٹرنیشنل چار کلب کھیلن گے، جیہدا فرسٹ انعام ہوئے گا 5 لکھ روپیہ بما ٹرافی، سیکنڈ انعام ہوئے گا 3 لکھ روپیہ بما ٹرافی، بیسٹ ریڈر نوں، بیسٹ جاپھی نوں 1-1 لکھ روپیہ بما ٹرافی دتی جان گیاں۔ اور ایہناں دے نال جناب ٹوبہ کبڈی فیڈریشن دے چھتر چھاویں اٹھ ٹیماں کھیلن گیاں، جیہدا فرسٹ انعام ہوئے گا 50,000 روپیہ، سیکنڈ انعام ہوئے گا 40,000 روپیہ۔ پر اک ہور بڑی مان والی گل آ، جیہڑے ساڈے کبڈی نوں پسند کرن والے متر تشریف لے کے جان گے 307 والے کبڈی کپ تے، اوہناں دی قرعہ اندازی ہوئے گی، جیہدے وچ دو توں تن موٹر سائیکل شوقین بھراواں نوں دتے جان گے، جیہڑے کبڈی نال پیار کردے آ۔ ایہہ کپ کروا رہے جناب ساڈے بھائی چوہدری عزیز جٹ جی، چوہدری شفیق جٹ، چوہدری وقاص جٹ، یاراں دا یار، متراں دا متر، سنگتاں دا سرمایہ۔ نال جناب ساڈا وڈا بھائی، بھائی عمر گھوڑا صاحب، سٹار کبڈی کھلاڑی، اور ایہناں دے نال جناب چوہدری اللہ دتہ لمبڑدار، چوہدری رضوان لمبڑدار، ایہناں ولوں کھلے سدے آ انشاءاللہ۔ اور نیزہ بازی وی ہوئے گی 8 اگست نوں۔ 5، 6، 7 نوں کبڈی ہوئے گی، 8 اگست نوں نیزہ بازی ہوئے گی، جیہدا پرچ کہندے 70 لکھ روپیہ خرچ جیہڑا ہونا، 70 لکھ روپیہ ہونا۔ سارے بھراواں نوں سدا، آپاں وی اوتھے بول سانجھے کراں گے، سارے بھائی ہم ہما کے پہنچن۔ لو جی، ہو گیا ٹرک بھر کے۔ لے بئی، اک اک کوچ توں علاوہ باقی بھرا باہر نہ ہو۔ اک اک کوچ۔ صاحب بھالو گجر جی ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب، اک اک کوچ توں علاوہ باقی سارے بھرا باہر نوں آئے۔ اک اک کوچ۔ میچ ہوندے دھس دھس کے، ریڈر پاندے ریڈاں یارو دھس دھس کے، جاپھی لاندے آ جپھے کس کس کے، کھیڈن نالوں دیکھنے دے ودھ چسکے، کھیڈن نالوں دیکھنے دے ودھ چسکے۔ چسکے لینے آ تسیں، پیسے جے کول بجا لین لگے آ، تاں پورا ماحول بنو گا۔ تھوڑے سر بعد انٹرنیشنل کبڈی دا ٹائم ہون جا رہیا اے۔ ہاں، چوہدری ناصر گجر صاحب، ہاں، بسم اللہ۔ چوہدری ناصر گجر صاحب، جناب صاحب، بسم اللہ، اللہ پاک جی۔ چوہدری ناصر گجر صاحب، جناب شفقت رسول گجر، میرا بڑا ویرا، 307 کپ اے۔ جناب صاحب، بسم اللہ، اللہ پاک، ساڈا جنے ویلے مہمان گرامی تشریف لے کے آ رہے نیں۔ جناب چوہدری ناصر گجر صاحب، صاحب، بسم اللہ، اللہ پاک۔ اچھا، شفقت رسول گجر صاحب، 307 کپ اے۔ جناب ساڈے ویلے مہمان گرامی تشریف لے کے آ رہے نیں۔ ویلکم صاحب، بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ تے شفقت رسول گجر، تے ناصر گجر، ساری سنگت نوں جناب جی آیاں نوں۔ ڈھول باجے نال سواگت کیتا جا رہیا اپنے پروہنے دا۔ جناب ساڈے جیہڑے پہلے مہمان اکرام چوہدری ناصر گجر صوفیہ گجر کبڈی کلب دے پروموٹر وی آ۔ نا چوہدری شفقت رسول گجر، ساڈا وڈا ویر آ 260 والا، چوہدری شفقت رسول گجر صاحب، ڈاکٹر جی ناصر گجر، جناب صوفیہ، جناب ویلکم، ساتھ بسم اللہ، دھن پاک، اج ناصر گجر نمبردار، ساتھ بسم اللہ جی، بہت شکریہ، جی ناصر گجر صاحب، چوہدری شفقت رسول گجر صاحب، جناب بہت شکریہ، ویلکم، ساتھ بسم اللہ جی۔ کبڈی دوئے پاسے چل گئی، شروع ہو گئی اے۔ مڈا گیا جی بھنگوال نوں، ریخی گجر دے کلب ولوں بہت مارا ہویا اس ویلے۔ آہ دیکھ جیہڑا دامی لگا سیگا، پر پوائنٹ منڈا بھنگوال جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چھوٹا کریم اللہ، سردار عبداللہ گجر بال ماردا وا۔ رانا عبداللہ رفاقت اوہدے نال رابطہ کرے جلدی جلدی۔ رانا عبداللہ رفاقت اوہدے نال رابطہ کرے جلدی جلدی۔ اور جناب بہت شکریہ، اوہ دیکھ ذرا علی حسن گجر دا سردار عبداللہ گجر، گجر نوں گجر، کہ لوہا پڑدا لوہے نوں، پاپڑ بچے چنگیاڑیاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں کھو کے للکاریاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں کھو کے للکاریاں دا۔ گجر نے کیتا پھاٹا پاتا، بھائی جی ڈھول بند کرا لو، ایہنوں رات دے وقت ڈھول بند کرائیے۔ دوئے پاسے ویرے اگلے میچ لئی رفاقت اتے کساناں کبڈی کلب گراؤنڈ چ آؤگا نا ہن۔ کساناں کبڈی کلب چھوٹی ٹیم آؤنی اے گراؤنڈ دے وچ۔ رفاقت، کساناں کبڈی کلب دے چھوٹے کھڈاری جیہڑے آ، کٹ کر کے گراؤنڈ تے لاگے آ جاؤ۔ چل وی چل۔ ہاں، جیہڑی ٹیم نال جتی نا ویرے باہر نئیں جانا، فائنل کھیڈو گی کساناں کبڈی کلب نال۔ جیہڑی وی ون کیتا نا، کساناں کبڈی کلب نال فائنل کھیڈ کے، تے ناصر گجر نمبردار صاحب، شفقت رسول گجر صاحب، سارے بیلیاں نوں، سارے ویراں نوں ویلکم۔ ساتھ بسم اللہ، دھن پاک ویرے داؤد دے، رفاقت اتے شراز نمبردار دے پہلے مبارک سوزی تشریف لے کے آ گئے نیں۔ اور تاں کساناں گجر صاحب ہوراں دے، ایہہ وی دوئے پاسے منڈا آ گیا جا سکے۔ اور اگے ٹٹ کے منڈا رانا زین بھنگوالا، زیدی گجر دا شاگرد آ، صدقے، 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 پوائنٹ ہو گیا جی جناب رانے زین دے کھاتے، پوائنٹ ہو گیا 293واں بھنگواں دے کھاتے۔ چل وی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا کھیڈ میدان دے وچ اور میاں حفیظ صاحب 251 کیروں والے اور جناب میں شکیل صاحب، ایہہ وی تشریف لے کے جناب ویلکم جی کہہ رہا ہوں۔ جناب چوہدری شفقت رسول گجر، ساڈے گجر برادری دی پگ، 360 والے میچ تے لکھاں روپیہ مارنا ساڈا بھائی۔ جناب دا شکریہ، بڑی مہربانی۔ جناب چوہدری ناصر گجر صاحب، ویلکم، بڑی مہربانی، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم جی۔ آن والے پردھاناں دا شکریہ۔ لو کبڈی پاؤن واسطے منڈا کھیڈ میدان دے وچ۔ بھا جی، ڈھول بند کر دیو، اپنا نام۔ جی، کبڈی فیر پائے گا اودھرلے پاسے ریڈر بھنگواں دی ٹیم ولوں تے میں وی کبڈی پروموٹر بھائی دتا، ساڈا استاد دتا جی، خوش آمدید، ویلکم، زندہ باد۔ دتا وی ساڈا ٹوبے دا سپر سٹار جی، استاد رانجھا، کبڈی دا رانجھا وی دتا ٹوبے والا، ویلکم، خوش آمدید۔ اور ساڈے اج دے پہلے میچ دے مہمان جناب چوہدری شفقت رسول گجر، علی بابا پٹرولیم سروس کمالیا۔ اور ساڈے ویٹاں دی کبڈی the world cup کراؤن والے 360 دی دھرتی دے، ویلکم جناب، خوش آمدید، چوہدری شفقت رسول گجر صاحب، چوہدری ناصر صاحب اور نال آئے سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ اودھر وی جپھا ویکھاں گے فیر جی۔ بھائی عبداللہ 60 والا کبڈی پا رہیا، لیکن پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ استاد زیدی دی ٹیم ایس ٹائم ودھیا کھیڈ رہی اے، زندہ باد۔ چل وی سوہنیا پا کبڈی۔ ایدھروں فیر کبڈی پاؤن واسطے منڈا وچ میدان دے ودھے گا۔ اگلے پاسے چار جاپھی نیں، اک توں اک ودھ نوجوان بھالو گجر کبڈی کلب دے۔ اک بنے کامی، جیہنے کل وی پنج چھ جپھے مارے، کامران کامی، ببر شیر جاپھی اے۔ آ لگا استاد بھالو دا شاگرد کامران کامی، کدی صفا گجر، کدی ہلال چینی، پر اج کل کامی دیاں گلاں۔ اک واری تاڑی مارو۔ ایہہ جیہڑے ساڈے سٹیج تے مہمان نیں، اوسے ہی پروموٹراں دا منڈا ایس ٹائم تگڑا جپھا لا کے نمبر دا کیتا وادھا۔ پوائنٹ ہو گیا فیر اک واری گجر کبڈی کلب 360 دی ٹیم دے کھاتے۔ جی، جی، ٹائیگر آ گیا کھیڈ میدان دے وچ کبڈی پاؤن واسطے۔ چوہدری ناصر گجر صاحب، آہ منڈے دی کبڈی چیک کرنی، چوہدری شفقت رسول گجر۔ میں پہلاں وی گل کیتی، ساڈے گجر برادری دی پگ اے، کبڈی دے نال بہت پیار کردا۔ ایدھر دتا ٹوبے والا ساڈا کبڈی دا رانجھا، ایہہ وی پجیا، دا وی دھنواد کردے۔ دتا ٹوبے والا کبڈی دا رانجھا ٹک ٹاکر۔ دوجے پاسے منڈا بہہ جا، بہہ جا۔ بھا جی ہیلو، کمال والی گل اے یار تہاڈی۔ ویرے سٹیج اگوں بندے سائیڈ تے کرو، ڈھولی ویرے تسیں ہن بہہ جاؤ اک واری۔ ایہہ جدوں ایہہ سارے بندے سٹیج توں باہر جاؤ بھئی، سارے بھرا سٹیج توں باہر جاؤ ویرے، مہربانی۔ کبڈی فیر اودھرلے بنے ویکھاں گے نوجوان دی پئی کبڈی وچ میدان تے آیا ریڈر، سامنے چار جاپھی نیں۔ 360 دی دھرتی، اک بنے عبداللہ، دوجے بنے کون ہے؟ کامی۔ چارے جاپھی ببر شیر، آ لگا کامی۔ چودھری شفقت صاحب توجہ کرنی اے، منڈا اپنے کلب دا ببر شیر جاپھی، دوآ چٹ تے دوآ جپھا، استاد دا نام اے بھالو گجر تے بھالو دا استاد وقاص بٹ، بئی وقاص بٹ the استاد صدیق بٹ۔ بئی لمبیاں گلاں نیں۔ جی بابا تنویر بھولا صاحب 60 والے، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ کوڈی برابر جا رہی اے، اک واری تاڑی مارو، تاڑی مارو دوناں ٹیماں دی، زندہ باد۔ چل وی سوہنیا، فیر کبڈی پا گیا منڈا 60 دی دھرتی ولوں۔ اگلے پاسے چار جاپھی نیں، آہ لگا منڈا کرنی والا، زیدی دا شاگرد جی علی حسن اے۔ علی حسن ویکھاں گے کہ نمبر کیویں جوڑے گا۔ تاڑی مارو۔ انشاءاللہ 10، 11، 12 تاریخ 60 دی دھرتی تے پنجاب دا نہیں، پاکستان دا سپیشل کبڈی کپ ہون جا رہیا، جیہدے مین سپانسر چودھری ناصر گجر صاحب، چودھری شفقت رسول گجر، چودھری بانو گجر۔ انشاءاللہ تن موٹر سائیکل ہون گے انعام اپنے بیسٹ پلیئراں واسطے، اور 1 لکھ روپیہ پہلا انعام، 50,000 روپیہ دوجا انعام ہوئے گا۔ اور انشاءاللہ اس توں علاوہ ہور وی کافی سنمان کیتے جا رہے نیں۔ کبڈی فیر پا گیا منڈا اودھرلے پاسے، آیا منڈا فیر اک واری، اکو جیہی عمراں نیں، عامر چیچے دی کبڈی تے اگے لگا رانا زین۔ زین چیچیا کیا باتاں نیں، پر زین نے لک بنیا ہویا جی انٹرنیشنل والے آفیشل استاد واحد رندھاوا صاحب۔ خوش آمدید، زندہ باد استاد وسیم صاحب، ساڈے علاقے دے ٹاپ ریفری، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ اودھر بڑا کبڈی فیر پا گیا منڈا یار کامی دی، تاڑی مارو، چوتھا جپھا جے، آؤ زندہ باد بئی کامران کامی۔ کامی دا کہندے دھن دھن کرا گیا۔ بہہ جا، بہہ جا، کرا گیا منڈے دا لک بہت ودھیا۔ بیٹاں دی کبڈی دا سلطان آ منڈا، رب نوں سلامت رکھے۔ استاد بھالو گجر دا پٹھا۔ اور ادھر کبڈی پاؤن واسطے دیکھ رہیا چھوٹا کلیم اللہ۔ کھیڈ میدان دے وچ منڈا شعلے شعلے پگ دھردا ہویا، ہلکا شریر اے کہ ہلکا شریر منڈا حد کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا اے۔ میاں داؤد دا دھنواد اے۔ ایہہ بھائی شراب لمبردار جی، ادھر 12 دیکھنا جے۔ آہ منڈا دیکھنا ٹرائی کردا اے سامنے، بھائی زیدی دا شیر اے علی حسن گجر۔ ادھر ساڈے گجر وی سارے ساڈے سٹیج دی زینت بنے آ۔ ایہہ دراز وی کہندے سپاں نوں پیاری ہوندی، چودھری ناصر گجر صاحب، چودھری شفقت رسول گجر صاحب، جناب پوری چس سواد لے رہے آ۔ جناب چودھری ناصر گجر لمبردار، ساڈی ٹورنامنٹ کمیٹی دے نال 30,000 روپیہ تعاون، جناب دا شکریہ، بڑی مہربانی جو اپنے حق حلال دے پیسے ایہناں نوجواناں دے خرچ کیتے۔ لو ادھر کبڈی پاؤن واسطے منڈا فیر شعلے شعلے پگ دھردا ہویا، سبحان دی کبڈی۔ لو ویکھنا پئے گا، آہ منڈا کنی والا ٹرائی کردا ہویا، بھائی نال بھاج ملاؤندا ہویا، پوائنٹ ریڈر دا تے بال وڈے بھائی دے۔ جی بھائی طاہر پٹھان صاحب والے وی 322 سلادے والے تارا پٹھان، اوہناں ولوں 50,000 روپیہ انعام برائے ٹورنامنٹ کمیٹی۔ بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ لو کبڈی پا گیا چھوٹا بلٹ، 360 دی دھرتی والا گجر کلب دا بلٹ۔ ایس وقت کبڈی پا رہیا منڈا، خوبصورت انداز ہے، پر اودھر ویکھاں گے رانا زین لگا، پر بلٹ تے رانا، بلٹ تے رانا، رانا، بئی بلے بلے، تاڑی مارو۔ زیدی دی ٹیم بھنگوالی کمال کری جاندی اے۔ 60 دی ٹیم وی بڑی فیمس ٹیم ہے، لیکن ایہہ وی بندے کمال کردے نیں۔ پوائنٹ ہو گیا فیر اک واری جاپھی دے کھاتے، نمبر ہو گیا فیر بھنگوالی ٹیم دا۔ ساڈے تمام یوٹیوبر، سب توں وڈا چینل پاکستان آف کبڈی چینل والے استاد عظیم صاحب زندہ باد، اور نال سپورٹس نواں لاہور جو سب توں گھٹ ٹائم وچ سب توں بہتی ترقی کیتی ہے، بھائی مہر عثمان صاحب زندہ باد، بھائی وسیم صاحب، پنجابی میڈیا، ساڈا یوٹیوب چینل، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ اودھرلے پاسے فیر کبڈی، رانے زین دی تاڑی مارو نا یار، لگاتار جپھے مار رہیا منڈا، مسلسل پوائنٹ لین دی کوشش کیتی جا رہی ہے۔ رانا زین، ویکھنا پئے گا، استاد وسیم دا اشارہ کی ہوئے گا، بھئی نمبر کیہدے کھاتے جائے گا۔ اجے تیکر بالکل لکیر دے اتے مقابلہ۔ اور جی، ٹائم کیپر، پوائنٹ جاپھی دا، نمبر ہوگا فیر اک واری بھنگواں دی ٹیم دے ساتھ۔ بھائی، آہ سٹیج کلیئر کر دیو یار ویرے، کلیئر کر دیو، بڑی مہربانی۔ سٹیج کلیئر کر دیو۔ لو ادھرلے پاسے کبڈی پاؤن واسطے منڈا فیر کھیڈ میدان دے وچ پیار پر پیار۔ چودھری شفقت رسول گجر صاحب، آہ منڈا تہاڈا چہیتا لگ گیا۔ بھالو گجر دا شاگرد ہے، ٹرائی کردا ہر اک ڈبل ٹچ۔ بھائی جتن ہے، پوائنٹ ریڈر دا۔ جناب چودھری شفقت رسول گجر صاحب ساڈی کمیٹی دے نال، وڈا رول آ، وڈا تعاون اس بھرا دا، ایہدا وی دھن واد کردے آں۔ لو اگلی کبڈی، منڈے نے ٹچ ماریا اور نمبر the کردا ہویا وادھا اپنی ٹیم واسطے۔ ویرے، سٹیج تے بندے گھٹ کریے آپاں۔ ہیلو، ایہہ نکی جیہی اپنی سفیان، ایہہ سارے سائیڈ تے کڈھو یار۔ سٹیج تے سارے بندے میرے باہر آ جاؤ۔ آپ استاد جی، بھائی پوائنٹ پوزیشن کی ہے دونوں بندے۔ چودھری شفقت رسول گجر صاحب۔ جی جناب، ساڈے اج دے مہمان چودھری شفقت رسول گجر، علی بابا پٹرولیم سروس کمالیہ، سپانسر آف تک 360 کبڈی ٹیم، اور چودھری ناصر گجر صاحب، 2000 روپیہ انعام برائے کمیٹی، بڑی مہربانی، شکریہ۔ 360 دے پوائنٹ نیں بھئی 9 اور بھنگواں دے پوائنٹ نیں 12۔ 9-12۔ اک واری ٹیماں واسطے تاڑی مارو، دوناں واسطے۔ چودھری ناصر گجر صاحب دا خصوصی تعاون ساڈی اج دی کمیٹی دے نال، بڑی مہربانی نال، شکریہ، زندہ باد۔ 9 اور 12 پوائنٹ پوزیشن ہے۔ چودھری ناصر صاحب، چودھری شفقت رسول صاحب، 2-2 ہزار روپیہ انعام، شکریہ، مہربانی نال، زندہ باد۔ بھئی رانا جمال صاحب، چودھری اور حمزہ بریک، اوہناں نوں ویلکم وی، خوش آمدید۔ انتظامیہ ویلے چونگا بجاؤ، سینٹر لائن تے چونگا لوا دیو۔ اور بھائی انشاءاللہ بھائی وسیم صاحب، کبڈی دا ضلع ٹوبے دا سب توں تگڑا کبڈی میلہ ہوگا، ویکلی کبڈی دا۔ 10، 11، 12 تاریخ نوں چک نمبر 360 لا کے، جیہدے مین سپانسر جناب چودھری ناصر صاحب، چودھری شفقت رسول گجر، بھائی استاد بھالو گجر، جتھے تن پلیئراں دے موٹر سائیکل سنمان ہون گے۔ اس توں بعد ہنڈان چیلنج واسطے 50,000 روپیہ سنمان ہوئے گا۔ پہلا انعام 1 لکھ روپیہ، دوجا انعام 50,000 روپیہ۔ تگڑا کبڈی میلہ ہوگا ساتھی دھرتی تے۔ سارے بھرا ضرور پہنچنا، کبڈی کپ نوں کامیاب کرنا۔ کبڈی پائے گا نوار، اگوں لگا کامی، کامران تے نوار۔ 9-13، 9 نگر جگے، 13 دھار دے، پوائنٹ لگا وی 9-13۔ جی چاند۔ جی بھائی طیب چاند جی تشریف لے کے، ایہناں دا دھن واد کردے آں۔ لو ایدھرلے پاسے آہ منڈا کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ چودھری شفقت رسول گجر جی، ساڈے دل چ وسے، پر کہانی ونڈ چنگی نہیں ہوندی۔ لو ایدھرلے پاسے کہندے راجپوت ویریا، رانا زین صدقے نوجواناں، اک زین گجر آ ساڈا، بہت سیانا کبڈی کھلاڑی ہے بھائی، ماجد دا شاگرد آ، لیکن آہ منڈا راجپوتاں دا کہندے دھن دھن کروا گیا۔ اور عبداللہ گجر وی کہندے بھائی شفقت رسول گجر دا چھوٹا بھائی آ، ایہہ وی دھن دھن کروا رہیا۔ سبحان کبڈی پا رہیا، دوجے پاسے دیکھ رہیا کامی ٹرائی کردا ہویا صدقے، صدقے دا نمبر ریڈر دے کھاتے، پوائنٹ ڈھاوی دا۔ اور فائنل میچ واسطے اگلی ٹیم آ جائے۔ بھائی پوائنٹ کامی دا وی، زندہ باد۔ تیری ٹچ ہوئی ہے، نمبر ہوگا کامران کامی دا۔ چودھری شفقت صاحب، چودھری ناصر صاحب، اوہناں نے کلب دے واسطے اک نمبر کیتا ہور وادھا۔ چل وی شیرا پا کبڈی۔ سامنے فیر کبڈی پاؤن واسطے منڈا ودھیا وچ میدان دے۔ اگلے بنے چار جاپھی نیں، تیار بر تیار۔ کون لگے گا؟ آہ لگا منڈا کنڈی والا علی حسن۔ بھائی نمبر دو بنے نیں، دوواں دا فرق باقی ہے۔ چل وی شیرا پا کبڈی۔ سامنے عبداللہ گجر اور نال والے بالکل چھوٹے جاپھی نیں تنے۔ کون لگے گا؟ اک توں اک نوجوان۔ سامنے چار جاپھی 60 دی دھرتی دے۔ بھائی کمیٹی دی پچھے آ جاؤ۔ آہ لگا عبداللہ گجر، چودھری شفقت دا بھائی۔ آہ تھوڑی جیہی غلطی کیتی تے اوہدا نقصان اٹھانا پئے گا۔ نمبر ہو گیا فیر اک واری کمانڈر دے کھاتے، پوائنٹ ریڈر دا۔ بھائی 60 دی ٹیم سٹیج دے پچھے پہنچے۔ 60 دی ٹیم۔ جی، عبداللہ گجر دیاں تن کبڈیاں، 500 روپیہ چودھری عمر حیات جٹ ولوں دتا جا رہیا۔ ریفری صاحب تیار کرو اپنے پوائنٹ۔ اک واری فیر ویکھاں گے نمبر کمانڈر دے کھاتے۔ پوائنٹ ہوگا فیر اک واری گجر کبڈی کلب 360 دی ٹیم دا۔ چل وی شہزادیا، اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر آیا سبحان۔ سبحان کبڈی پائے گا۔ کدی سبحان بھائی والے سر اگے چنگا جاپھی ہویا، پر ایہہ وی سبحان دی کبڈی ویکھی جائے گی۔ سامنے عبداللہ نال کامی، کون لگے گا؟ اک توں اک نوجوان عبداللہ تے کامی، بھئی ترے بندے پرے ہٹ جاؤ، کیمرے توں پرے ہٹ جاؤ۔ آہ لگا کامی، آہ بلے بلے۔ جی استاد سلامت صاحب، کبڈی لڑی ہے بھئی، تاڑی مارو زوردار، کبڈی برابر۔ بھئی 150 دی دھرتی دا ایہہ خوبصورتی ہے کہ ہمیشہ کبڈی تگڑی ہوندی ہے۔ پوائنٹ ہو گئے برابر۔ چل وی سوہنیا، ادھر فیر کبڈی، ادھر وی جپھا، ادھر وی جپھا۔ بلے بلے جی، کیا باتاں نیں، زندہ باد۔ اجے تیکر ویکھنا پئے گا مقابلہ، آپاں ریفری صاحب نے وی دسن گے کہ نمبر تے میرا خیال علی حسن گجر۔ بھئی واہ واہ، کیا بات ہے گجر۔ ایس ٹائم پوری طاقت دا ہریانہ منڈا۔ اور بلے بلے بلے، اے یار کمال ای ہو گئی، تاڑی مارو شاہی واسطے۔ بڑا اوکھا نکلیا منڈا، بڑا لمبا ٹائم کھیڈن دے بعد پوائنٹ رہ گیا۔ زندہ باد، چل وی شیرا، ٹاپ کبڈی جی۔ جی، ایہہ بھائی امر چیچے نے نمبر دا وادھا کیتا۔ 60 والے میچ کہندے ٹورنامنٹ تے ایہدا وی سنمان کیتا جانا۔ لو ایدھرلے پاسے آہ منڈا کنی والا ٹرائی کر گیا۔ دیکھ رہیا منڈے نے ماری ہوئی کینچی، بلے بلے والا ماحول بناؤندا ہے کامی۔ کیا بات ہے، منڈے دی عمر چھوٹی، پوری ٹیم دے وچ سب توں ایج گھٹ آ نوجوان دی، لیکن لگ سب نال تگڑا منڈا، بہہ جا بہہ جا کرواندا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر منڈا کبڈی پاؤن واسطے کھیڈ میدان دے وچ، ایہہ کہندے چوہدری شفقت رسول گجر دا چھوٹا بھائی ہے کہ بڑے میاں بڑے میاں، چھوٹے میاں سبحان اللہ۔ اک بھرا ساڈا ودھیا پروموٹر ہے، دوآ گراؤنڈاں چ دھن دھن کروا رہیا۔ لو آہ منڈا چھوٹی عمر والا، چھوٹا قد آ کہ فیتا فیتا فیتا، ماہیا میرا نکا جیہا میں کھچ کے برابر کیتا۔ چل وی نوجواناں، پا کبڈی۔ لالا عمر حیات صاحب بحرین والے، ایہناں دا وی دھنواد کردے آں۔ حمزہ گجر، حمزہ گجر ایدھر پوری ٹرائی کردا ہویا، لیکن ویکھنا پئے گا، سماں دسے گا، پوائنٹ ریڈر دا۔ جی جناب، ساڈے محترم بزرگ چوہدری لیاقت علی گجر صاحب، بھائی رفاقت گجر صاحب، ساڈے نامور کبڈی پلیئر چوہدری رفاقت گجر صاحب، اوہناں دے والد صاحب چاچا جی فوجی لیاقت گجر صاحب، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ ادھر فیر کبڈی ویکھاں گے جی، زین تے بلٹ، بلٹ بھئی چھوٹا بلٹ منڈا چکیا، کبڈیاں پاؤن دی کوشش کر رہیا ایس ٹائم، پر ویکھنا پئے گا۔ بلٹ بھئی بلے بلے، اگوں منڈا لگا زین، اگے ہو کے ٹکر دی پوری کوشش کردا ہویا، اور ایس دے نال ہی پوائنٹ ہو گیا اک واری فیر جاپھی دے کھاتے، نمبر ہو گیا فیر اک واری اپنا پنگواں دی ٹیم دا۔ چل وی شہزادیا پا کبڈی، اگلی ریڈ فیر لگی جاندی وچ میدان دے ریڈر دی۔ کامی گجر، کامی تے بھئی اجے کمالاں کری جا رہیا۔ چھیواں ستواں جپھا جے، اک واری کامی دی تاڑی مارو۔ انتظامیہ ولوں بنان والی اپنا تاڑی مارو کامی دی۔ آؤ بلے بلے، زندہ باد۔ چوہدری ناصر گجر، چوہدری شفقت رسول گجر، علی بابا پٹرولیم سروس کمالیہ، اوہناں دے کلب دا منڈا کامران ایس ٹائم۔ کامی ادھر آ پتر، ایہہ بھائی کا نام ہے۔ کامران ادھر آؤ۔ عبداللہ دی بھیا تیسری کبڈی ہے بھائی عمر ایاز جٹ ولوں۔ ایہہ کبڈی دا 500 روپیہ انعام ملے گا۔ ادھر بندے کبڈی فیر اپنا ٹیم آ رہی ہے کسانہ کبڈی کلب 150۔ بھائی واہ ہے۔ 50 دی ٹیم آ رہی ہے، اک واری تاڑی مارو بھائی۔ میزبان ٹیم وچ نال اتری استاد عدنان گجر صاحب، بھائی رفاقت گجر، اوہناں دی ٹیم ایس ٹائم وچ میدان تے آئی ہے، زندہ باد۔ عبداللہ واسطے وی ادھروں اپنا بھائی کول 500 روپیہ لے کے دیو۔ چل وی سوہنیا، کبڈی فیر پائے گا ادھر اپنے ریڈر۔ بھائی کی پوزیشن ہے پوائنٹاں دی؟ بھائی واحد رندھاوا صاحب کتھے؟ استاد جی ادھر آؤ۔ واحد رندھاوا صاحب، بھائی جان گراؤنڈ پہنچو، بڑی مہربانی جی۔ استاد صاحب کتھے گل پہنچائی اے؟ بالکل برابر دا مقابلہ، اک ادھے نمبر دا فرق چل رہیا۔ چوہدری ناصر صاحب، چوہدری شفقت صاحب، 2000 روپیہ انعام برائے کمنٹری پہنچنا، بڑی مہربانی، شکریہ، زندہ باد۔ ٹائم تسیں لایا؟ آ دسو۔ ساڈے سبھانی بردر دی شرٹ پائی ہوئی 129 15 روپیہ چلو۔ واحد رندھاوا صاحب زندہ باد۔ بھائی رش گھٹا دیو اتھوں یار، سٹیج دے سامنے رش گھٹا دیو۔ جی بھائی چوہدری علی گجر صاحب، چوہدری خزان گجر صاحب، بھائی رانا عمر صاحب، 51 کیروں والے سارے بھراواں نوں بھائی میاں داؤد ولوں خوش آمدید۔ چوہدری فیضان صاحب، بھائی عمر صاحب، ویلکم، خوش آمدید جی، زندہ باد۔ ساڈے جنے وی دوست 51 توں آئے، کیروں توں۔ چوہدری ندیم گجر صاحب، فخر پنجاب پولیس، ویلکم، خوش آمدید۔ اوہناں ولوں وی بھرپور تعاون ہے کمیٹی دا میرا، جناب چوہدری ندیم گجر صاحب پنجاب پولیس والے، چوہدری ندیم گجر صاحب کبڈی دے چینل والے، 7 لکھ لائک ہون تے مبارکباد۔ 40 اپنا ادھرلے پاسے نعمان امبرسری، کبڈی پا گیا نعمان۔ فیر اک واری سامنے کامران تے عبداللہ، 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 دلہ گجر، راہ دے وچ ویکھیں ہولی جان کے، دلیاں نوں ٹھوکراں چکاویں آن کے۔ آ لگا دلہ، آ لگا بھالو گجر دا دلہ، شفقت رسول دا دلہ، بئی ببر شیر جاپھی اے، زندہ باد۔ پوائنٹ ہو گیا 360 دی ٹیم دے کھاتے۔ جی چار۔ لو اگلی کبڈی پاؤن واسطے منڈا امر چیتا۔ 254 سوڑ والے میچ تے بہت تگڑیاں کبڈیاں پائیاں اس منڈے نے۔ ایدھر جناب چوہدری ناصر گجر صاحب، چوہدری شفقت رسول گجر صاحب ساڈے بگ سپانسر آ، پوری چس سواد لیندے ہوئے۔ لو منڈے نے پریس ماریا، اپنے آپ نوں کلیئر کیتا۔ ایدھر جاپھی سامنے ہویا، پھاڑے دی پوری ٹرائی کردا ہویا، بلے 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 کھچ پڑدا ہے علی، لیکن پوائنٹ ہو گیا چیتے دے کھاتے۔ بئی ڈھولا والے ویرے، تہاڈی مرضی اے۔ تسیں صبح تھکے نہیں ڈھول مار مار دوڑ کے؟ صبح توں شروع ہوئے 8 وجے دے۔ بئی آہ کوڈی دے بعد اودھرلے بنے آخری کبڈی پے گئی، ریفری صاحب توجہ۔ جی، کبڈی فیر پا گیا منڈا اودھرلے بنے بھنگواں دی ٹیم دا۔ آہ لگا کامی، فیصلہ کن جاپھی، گیم چینجر جاپھی، کامران تے پوائنٹ سائی the number ہو گیا وی۔ جی، کمانڈر دے کھاتے۔ بئی اگلی ٹیم پہنچ گئی، کسارا کلب آ گئے نیں۔ جیہڑی ٹیم ایتھوں جتے گی، اوہدا فائنل ہوئے گا 150 دی ٹیم دے نال۔ چل وی شہزادیا، پا دے کبڈی۔ اس توں بعد وڈیاں ٹیماں اور باقی سارے انٹرنیشنل مقابلہ انشاءاللہ ہوئے گا، جیہدے اندر تمام سپر سٹار پلیئر آ رہے نیں پاکستان دے۔ آ گیا جے بلٹ، 60 والا بلٹ، گجراں دا بلٹ۔ بئی ایہدے نال میچ مکمل۔ استاد سلامت جی، دسیا جائے گا پوائنٹ کنے ہوئے نیں، کیہڑی ٹیم جتی اے۔ جی استاد سلامت صاحب ساڈے سکور مین، ٹوبے دی دھرتی نال سینئر نام بئی، زندہ باد، بہت شکریہ، مہربانی۔ جی 17 پوائنٹ نیں بئی 293 بھنگواں اور 22 پوائنٹ نیں 360 گجراں دے۔ اک واری تاڑی مارو زوردار۔ فائنل چ ٹیم آئی اے چوہدری ناصر گجر، چوہدری شفقت رسول گجر، استاد بھالو گجر، صفا گجر، چینی گجر، پورے کلب نوں مبارکباد۔ بئی 60 دی ٹیم فائنل چ آئی اے۔ بئی چوہدری عاطف جانی، مبارکباد سارے بھراواں نوں بئی، زندہ باد۔ بئی ہن 60 دا تے 50 the final ہوئے گا۔ بئی دوویں ٹیماں گراؤنڈ دے وچ رہو، وڈیاں ٹیماں انشاءاللہ آ گئیاں نیں۔ چوہدری عتیق ورک صاحب، استاد عدنان گجر صاحب، استاد ماجد صاحب۔ یار آہ بندے جیہڑے باہر اندر بیٹھے نیں، باہر ہو جاؤ۔ بعد چوں کوئی بندہ اعتراض نہ کرے، بڑی مہربانی۔ آہ بندے جیہڑے بیٹھے اگے یار، ایہہ کلیئر کراؤ یار، جتھے مرضی تر جاؤ، پر ایتھوں تر جاؤ۔ بھائی ڈھولو، اک منٹ ویرے۔ ایہہ ویرے لکیر سارے بندے باہر آؤ یار۔ بھائی یار مہربانی کرو، ایہہ جال توں اٹھ کے سارے بھرا اک واری باہر جاؤ۔ جال دے اندر بندہ کوئی نہ آئے۔ جی چوہدری شفقت صاحب اپنی ٹیم دی ون ہون تے اک واری فیر 1000 روپیہ انعام، بہت شکریہ، مہربانی۔ بھائی مہر عثمان صاحب، انشاءاللہ کبڈی دا تاریخی کپ ہون جا رہیا جے۔ ڈھولی اک منٹ۔ بئی سپورٹس نواں لاہور واحد چینل اے جیہڑے پلیوں خرچے کر کے کبڈی دے وڈے کپ کراؤندے، عبدالرحمان توں بعد ایہہ وی کراندے نیں، لیکن اوہناں وی بڑا وڈا کم کیتا، ساہیوال کبڈی دی لیگ کرائی، جیہدے وچ بڑا بڑا وڈا خرچے ہوئے۔ ہن انشاءاللہ ٹوبے دی دھرتی تے پاکستان دا تاریخی کبڈی کپ ہون جا رہیا۔ شکیل جٹ میموریل آل پاکستان انٹرنیشنل کبڈی کپ ہوئے گا، جیہدے سربراہ بئی سپورٹس نواں لاہور دی ایڈمن ٹیم انشاءاللہ ہوئے گی۔ میاں عثمان صاحب، چوہدری احمد گجر صاحب، بھائی میاں عمران اشرف، ایہناں بھراواں لئی ساڈے پاکستان دی شان، دلاں تے راج کرن والا ببر شیر شکیل جٹ دے ناں تے انٹرنیشنل کبڈی ٹورنامنٹ ہوئے گا، جیہدے مین سپانسر بھائی سپورٹس نواں لاہور دی ٹیم ہوئے گی۔ بڑی مہربانی جناب، زندہ باد ساڈے سارے بھراواں دا۔ سپورٹس نواں لاہور زندہ باد، سب توں گھٹ عرصے چ بڑی ترقی کرن والا نام بھئی زندہ باد۔ شکریہ۔ آ جا صفیا توں آ۔ چوہدری شفقت رسول گجر صاحب ولوں اپنی ٹیم دی ون ہون تے فیر اک واری 1000 روپیہ انعام۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ جی صفے ایتھے لاگے ویرے، تار چھوٹی اے۔ آ جاؤ۔ آ نال کھڑے کرنا استاد۔ جانی تیرے کول آئی فون اے، ویڈیو بنا۔ نہیں تیری ویڈیو چٹی آنی۔ بھئی 360 دی ٹیم نوں فائنل چ پہنچے تے مبارکباد۔ نہیں، نہیں۔ بھئی 60 دی ٹیم سب توں زیادہ فائنل کھیڈدی علاقے دے وچ۔ اک واری زندہ باد۔ آ جاؤ ویرے۔ ڈھولیو اک منٹ ویرے۔ پنجابیاں دی، ایسے دے وچ وسدی لوکو جان پنجابیاں دی۔ نال بگانیاں بھڑنا ہوندا کم دلیراں دا، کھیڈ کبڈی کھیڈنا شوق پنجابی شیراں دا۔ پنجاب دے شیراں دا وڈا کبڈی کپ، جیہڑا ہر سال ضلع ٹوبے دا تاریخی ٹورنامنٹ ہوندا۔ اگر کہیے ویٹ the kabaddi the world cup ہوندا تے 360 دی دھرتی تے ہوندا، جیہدے اندر انشاءاللہ ویٹ the ہر کیٹاگری دا میچ ہوئے گا، جیہدا پہلا انعام 1 لکھ روپیہ، دوجا انعام 50,000 روپیہ اور تن پلیئراں دے موٹر سائیکلاں مان سنمان ہون گے۔ اک بھائی ساڈے حنان چینی دا 50,000 روپے نال سنمان ہوئے گا۔ بہت وڈا کبڈی میلہ ہون جا رہیا۔ 360 اغابیاں، سمندری روڈ، رجانہ، 10، 11، 12 تاریخ نوں، جیہدے سرپرست اعلیٰ چودھری شفقت رسول گجر اور ٹاپ کبڈی پروموٹر بھائی چودھری بھالو گجر، ایہہ بھرا ٹورنامنٹ کرا رہے نیں۔ اور انشاءاللہ اس ٹورنامنٹ وچ ساڈے انٹرنیشنل کبڈی پروموٹر، انٹرنیشنل کبڈی کوچ استاد شمائل علی بندیشہ صاحب، چودھری بلال بندیشہ صاحب، بھائی مرزا مجاہد صاحب، ساڈے سارے بھرا تشریف لے کے آ رہے نیں۔ اور اک ساڈا وی بڑا نمائشی میچ وی ہون جا رہیا، وقار ٹوکا کبڈی کلب، جو ساڈے پاکستان دی بڑی فیمس ٹیم ہے، وقار ٹوکا اور عثمان بصرہ، ایہہ وی بھرا وی اپنی ٹیم لے کے آ رہے نیں۔ 10، 11، 12 تاریخ نوں فلڈ لائٹ کبڈی میلہ ہون جا رہیا، جیہدے ساڈے بھائی عبدالستار خان بحرین والے، ایہناں بھراواں ولوں بھرپور تعاون ہے۔ چودھری ناصر گجر صاحب، چودھری شفقت رسول گجر، ایہہ ساڈے وی پروموٹر ہون گے انشاءاللہ۔ سارے بھرا ضرور پہنچیو۔ 10، 11، 12 تاریخ نوں فلڈ لائٹ کبڈی میلہ، پنجاب دا تگڑا کبڈی کپ ہوئے گا انشاءاللہ۔ زندہ باد۔ بھئی ہن 60 تے 50 دوویں ٹیماں فائنل کھیڈیے، 50 تے 60۔ بھائی، ایہہ رش گھٹا دیو، ہن گراؤنڈ کلیئر کر دیو۔ 360 گجر کبڈی کلب ایہہ جناب فائنل تے پجی ہے، دھن واد کردے آں۔ گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ کلیئر، بڑی مہربانی۔ ہاں جی جناب۔ میں تینوں پھڑا کے، تھوڑی جیہی آواز کھول دے۔ جناب، چنگیاڑا کبڈی کلب 521 ولوں، سفیان چنگیاڑے دے کلب ولوں بھارا کلچ، تھانہ 19 والا، شیخ ناگرے والا، پکے طور تے کھیڈدے آ، کھیڈن گے۔ کسے بھرا نوں کوئی وی اعتراض ہووے ساڈے نال، کہندے ہن رابطہ کر لو۔ گانہہ توں جتھے وی کوئی کبڈی کپ ہوؤگا، ایہہ بھرا بگو مہر دے کلب ولوں پکا ہی کھیڈن گے۔ سارے بھرا ایہہ ضرور ایہہ گل نوٹ کر لیو۔ اور بگو مہر وی اگوں توں اپنے پنڈ ولوں کھیڈوگا، اوپن کھیڈوگا، جدھروں کھیڈوگا، باقی پکا اپنے پنڈ ولوں کھیڈوگا۔ اور کبڈی پریمی نوٹ کر لو، میاں عثمان اشرف، کل جیہڑا میچ ہون جا رہیا ہے، گوجرے دی تاریخ دا وڈا کبڈی کپ، چک 437 جیوے گجراں دے وچ کل انٹرنیشنل کبڈی ٹاکرا کل رات ہون جا رہیا ہے۔ جناب عرفان ساہی کبڈی کلب 437 اور عتیق ورک کبڈی کلب 248 تلونڈی، جنے پاکستان دے انٹرنیشنل کھڈاری کل انشاءاللہ اوتھے وی پج رہے آ، 437 جیوے گجراں دے وچ۔ اور ساڈے اج دے جیہڑے مکھ آرگنائزراں دے وچوں جناب ساڈے وڈے پردھان آ جیہڑے اج پج رہے آ، چودھری رفیق گجر صاحب، چودھری رفیق گجر صاحب، چودھری غفار گجر صاحب، چودھری افتخار گجر کسانہ، چودھری ناصر گجر نمبردار، سردار غلام مصطفیٰ نمبردار صاحب، جناب چودھری مدثر گجر، چودھری ندیم گجر پنجاب پولیس، چودھری مظفر ستار گجر صاحب، جناب چودھری جمشید مہر صاحب، استاد عدنان کسانہ گجر، میاں نور اللہ کوٹیہ ڈیرہ شہاب پور 359، جنہاں نوں 150 دی ساری ٹیم نوں کٹ وی دتی گئی اے، اوہ وی پج رہے آ۔ جناب ساڈے چودھری شراز نمبردار، ساڈا ویرا میاں داؤد رفاقت دوتا، استاد عدنان کسانے دے ساری کمیٹی نال محبتاں پریتاں سانجھیاں کردے سارے پردھان پج رہے آ۔ اور جیہڑے بھرا باہر بیٹھے آ، شراز بھرا کہندا ایہناں بھراواں نے موڈھے نال موڈھا لایا، ودیس بہہ کے وی اپنے پنجاب دی مٹی نال وفاداری ثبوت دتا۔ میاں نعمان اقبال صاحب سعودیہ، چودھری وقاص گجر صاحب، چودھری رحمان گجر آف بحرین، چودھری ہارون گجر آف کوریا، جناب اوہناں دے نال چودھری علی گجر آف بحرین، میاں احمد آف کوریا، جناب غلام دستگیر نمبردار صاحب آف بحرین، فوجی اسلم صاحب، فوجی لطیف صاحب، چودھری شہزاد گجر آف سعودیہ، چودھری علی حسن گجر صاحب، جناب شہاد گجر آف سعودیہ، جناب چودھری جاوید گجر آف سعودیہ، جناب چودھری شفاقت جٹ 148 چوہلا، جناب بلا جٹ 295 بیڑیاں والا، جناب چودھری سہیل گجر، تارا پٹھان، 300 روپے جی۔ بھائی شہزادہ جناب چودھری حسن نمبردار 359، عبداللہ نمبردار صاحب 359، جناب نوید صاحب آل ممتاز سینٹر ٹوبے والے، جناب انہاں دیاں محبتاں پریتاں دا بہت شکریہ۔ ہاں جی ویرے، اک ہور گل، اک کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ دے وچ میرے نال نظر آوے۔ تابا لو، کلا توں ہوویں یار، اگے وی تیرا آ جایا۔ دوئے پاسے کساناں کبڈی کلب دا رفاقت، توں ہونا، کنے ہونا؟ اک کوچ ہوؤگا جیہڑا وی ہوؤگا، کساناں کبڈی کلب دا اللہ وارث آ۔ کوچ آ سارے ساڈے پلیئر۔ باہر نوں آؤ سارے باہر آ۔ رفاقت اپنے کم، میاں داؤد، اک کوچ توں علاوہ۔ اور دوئی اعلان، دوآ اعلان سن لو۔ آ جیہڑے بھرا جال توں اگے آ کے بیٹھے نیں، جیہڑے کرسیاں توں بغیر بیٹھے نیں یا جیہڑے سٹیج دے موہرے آ، کمیٹی کہہ رہی اے کہ ہر بندے دے ہتھ اپنی عزت ہوندی اے، اپنی عزت دا خیال کرو، آپ ای باہر چل جاؤ۔ اگر کمیٹی نے باہر ٹھا کے گھلیا، فیر ویرے ریپوٹیشن خراب ہوندی، بندے دی بے عزتی ہوندی اے۔ بینتی اے کہ بھرا کوئی بندہ ایہہ گراؤنڈ چ آؤن دی کوشش نہ کرے۔ ایہہ لکھاں روپے خرچہ لایا صرف تہاڈے لئی۔ اگر تسی ماحول خراب کرنا، فیر ایہہ کبڈی دا فیر فائدہ نہیں ہیگا ایہہ پیسہ لاؤن دا۔ لے بئی ایہہ فائنل میچ ہون لگا شروع۔ جی بھائی شراز نمبردار صاحب، ساڈے ویراں ولوں بھائی میاں شہباز صاحب نوں گراؤنڈ آمد تے خوش آمدید۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چودھری بشارت گجر صاحب جناب، چودھری میجر شوکت علی گجر صاحب، اور انہاں ساڈے بزرگ چاچا جی چودھری لیاقت گجر صاحب، ساڈے رفاقت طوطے دے والد صاحب گراؤنڈ آمد تے ویلکم، خوش آمدید، زندہ باد۔ چودھری صداقت گجر صاحب، چودھری احمد گجر صاحب۔ لو پہلی کبڈی تے منڈا پا رہیا جٹ، ثقلین جٹ دی کبڈی اور پہلا پوائنٹ ہو گیا کساناں کبڈی کلب 150 دی ٹیم دے کھاتے۔ ایدھروں دی منڈا کبڈی پائے گا۔ پہلاں ایس ٹائم چار جاپھی نیں اگلے بنے کسانے کلب دے۔ اک توں اک ودھ نوجوان۔ چودھری لطیف گجر ساڈے محترم مہمان، اوہناں دا وی شکریہ، مہربانی نال چاچا جی عبداللطیف گجر صاحب، زندہ باد۔ آ لگا وی وڈا جاپھی، 60 دی دھرتی ہے، اپنا 50 دی ٹیم والا جاپھی۔ خوبصورت انداز ہے، پر ویکھنا پئے گا، ہجے تکر گل نہیں بنی۔ جی عبداللہ، وی ایہہ رانے ماجد دا ببر شیر شاگرد ہے، تگڑا جاپھی، جتھے ہمیشہ سپر سٹار پیدا ہوئے نیں 322 دی دھرتی دے، ایہہ وی منڈا اوسے دھرتی دا۔ اک نمبر دا کیتا ہور وادھا۔ اگلی کبڈی فیر ویکھاں گے۔ چودھری لیاقت گجر صاحب، ویلکم، خوش آمدید۔ چاچا لطیف گجر صاحب زندہ باد جی، باجوہ جی۔ جناب جی ناصر گجر نمبردار صاحب دے شفقت رسول گجر صاحب ولوں 3000 روپیہ کمنٹری باکس تے حوصلہ افزائی انعام دا شکریہ جناب چودھری شفقت رسول گجر صاحب، چودھری ناصر گجر صاحب نمبردار صاحب، جناب محبتاں پریتاں آدر ستکار دا بہت شکریہ۔ جناب چودھری ناصر گجر نمبردار صاحب 1-1 ہزار روپیہ میرے لئی نال افضال لئی تے شفقت رسول گجر صاحب ولوں ڈھیراں محبتاں پریتاں دا بہت شکریہ۔ چل وی منڈا دوئے پاسے آ گیا جی، اک واری فیر اک 360 کاپے گجر کبڈی کلب نوں ٹچ ماریا اور پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ دوئے پاسے سردار کساناں رفاقت طوطا میاں داؤد، جناب چودھری شراز نمبردار دے کلب ولوں منڈا ویڑھ کے گیا کبڈی پاؤن لئی، دلہ لگا سیگا پر پوائنٹ ایس سمیں دھاوی جوڑدا ہویا۔ لے وی ایس توں فوراً بعد کساناں کبڈی کلب 150، وڈا کلب انٹرنیشنل کبڈی کھڈاری اور عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، دوویں کلب کٹ کر کے میرے گراؤنڈ چ آ جاؤ۔ ایس توں فوراً بعد کساناں کبڈی کلب 150 جگو والی اور عتیق ورک کبڈی کلب۔ نال عبداللہ راجپوت، آؤ دیکھ رانے رکھے تھلے اور کیتا پوائنٹ اپنے کلب دے کھاتے، رفاقت طوطا دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ جی، دوئے پاسے منڈا فیر آ گیا ایس سمیں۔ بھئی تگڑے جپھے منڈا مار رہیا بالکل۔ چودھری عبداللہ گجر صاحب، چودھری بالا گجر صاحب، 007 گروپ تبن توں ویلکم، خوش آمدید۔ کبڈی پائے گا منڈا اودھرلے بنے، فیر ریڈر سامنے جی، کیا بات ہے، خوبصورت انداز ہے ریڈر دا اور پوائنٹ ہو گیا فیر اک واری کساناں کبڈی کلب دے کھاتے۔ کسانے کلب دی طرفوں کدی توفیق گجر ورگے، رانے ارسلان ورگے، رفاقت طوطے ورگے سپر سٹار ہمیشہ تگڑے کھیڈے۔ آ منڈا وی راجہ فاروق ورگی دکھ ہے جو ایس ٹائم جپھے مارن دی کوشش کر رہیا منڈا عبداللہ راجپوت۔ بھئی زندہ باد چھوٹا عبیداللہ، بھئی بلے بلے، پر اگلے بنے بلٹ، بلٹ دی تاڑی مارو۔ ایہہ انج ای اے جیویں فخر بیلی عبیداللہ کول بھج گیا سی، ایہہ وی ایہی جوڑ بنیا۔ پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی فیر پائے گا ثقلین جٹ، استاد دا نام استاد عدنان گجر۔ رانی ارسلان ورگا انداز اے کبڈی پاؤن دا، ارسلان 19 والے وانگوں۔ آ پائی اے کبڈی اور پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے کھاتے، نمبر ریڈر دا جی۔ ہاں جی جناب، وڈے کلب جلدی ٹکٹ کر کے آ جاؤ جناب۔ ساؤنڈ سسٹم دیاں محبتاں، لائٹنگ سروس دا بہت اچھا انتظام جناب۔ وزیر ٹوبے دے معروف لائٹنگ سروس والے ساڈے تے کپڑے اج ایہہ، محبتاں پریتاں، شکریہ۔ منڈا دوئے پاسے آ گیا جی بھالو گجر دا، شاگرد شفقت رسول گجر تے ناصر گجر دا۔ جی جناب، ٹاپ کبڈی پروموٹر چوہدری اسد گل، 202 گا، خوش آمدید۔ چوہدری عدنان صاحب، شانی گل، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ ساڈے سمندری دے ٹاپ دے کبڈی پروموٹر۔ آؤ جی، وڈے کلب کٹ کر کے جلدی آؤ۔ جناب عتیق ورک کبڈی کلب، رکسانہ کبڈی کلب، دوویں کلب کٹ کر کے جلدی جلدی آ جاؤ۔ نال ہی ویرے ساڈے جیہڑے جناب ساڈے مہمان خصوصی تشریف لے کے آ رہے آ تھوڑے سمیں بعد۔ جناب ساڈے مکھ پردھان، ساڈے جناب مہمان خصوصی تشریف لے کے آ رہے آ تھوڑے سمیں بعد۔ چل آ صدقے، پوائنٹ ہو گیا جی گجر کبڈی کلب 360 دے کھاتے۔ دوئے پاسے منڈا آ گیا جی جناب استاد عبدالرحمان کسانہ، جناب کسانہ کبڈی کلب 150 گابے جگو والے ولوں۔ پولے پولے پب دھردا ہویا اپنی ہی دھرتی دے اتے، 150 دی دھرتی اے۔ کہندے نا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا بیلیاں میتاں دی، ایتھے پارس کنے کی کھٹیا، گل آپو اپنی ریتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیا گیتاں دی۔ چل وی چل منڈا فیر، او لگے رانا عبداللہ راجپوت، ٹٹ کے لگا، بگلا چیریا، سامنے کیتا، چل وی چل۔ دھکے چل رہے آ پورے، پر پوائنٹ ریڈر دے کھاتے۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی گجر کبڈی کلب 360، صاحب بلال بھالو گجر تے ناصر گجر نمبردار، شفقت رسول گجر دے کلب دے کھاتے۔ منڈا دوئے پاسے 150 گابے جگو والی بھیڈاں، کھلاریاں باہاں تاں بولدا دا میں سمے۔ اسد گل صاحب، میری جان، ویلکم، ساتھ بسم اللہ۔ باقی گلاں تہانوں پتہ ہی اے۔ اسد گل میرا ویرا، 202 والا، ساڈی جند جان، میرا ویلکم، ساتھ بسم اللہ، دھن پاک۔ دوئے پاسے منڈا آ گیا جی فیر شفقت رسول گجر ولوں۔ اک چڑھدے پنجاب دا بلٹ ہویا، لیکن آہ بھالو گجر والا بلٹ آ، اک عارف بلٹ آ 409 والا، لیکن آہ منڈا بہت تگڑی کبڈی پا رہیا۔ لو دوئے پاسے منڈے نے گٹا پھڑیا اور بلے بلے والا ماحول بناؤندا ہے۔ 150 کسانہ کبڈی کلب ولوں دیکھ رہیا بھائی دانا گجر جی، بھائی رفاقت طوطا گجر، جیہدا سکہ چلدا، ناں چلدا اج دے دور تے۔ لو ادھرلے پاسے آ گیا دیکھ رہیا ثقلین جٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا کھیڈ میدان دے وچ بائی طرح کھلاریاں ہوئیاں باہاں۔ جناب چوہدری ناصر گجر صاحب، منڈے دی کبڈی چیک کرنی۔ چوہدری شفقت رسول گجر، نام ہی کافی اے ساڈے گجر برادری دی پگ جناب دا۔ دھنواد کردے اچیچے طور تے۔ لو ادھرلے پاسے فیر منڈا اگلی کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار کہ کردے ہون سیانے گلاں، کدے وی کٹیے نہ، لوڑ پین توں یاراں توں کدے پاسا وٹیے نہ، گھر والی دا پیار کدے نہ ونڈیے ہوراں نوں۔ ادھرلے پاسے راجپوت سنیارے دا شیر، روڑے ماجد دا پٹھا کر گیا کٹھا۔ آہ منڈا 254 سوہن والے میچ توں بیسٹ ہویا، بیسٹ جاپھی ہویا منڈا۔ روڑے ماجد دا شیر دیکھ رہیا، دھن دھن کرواندا ہویا۔ بھائی وسیم انصاری جی، بھائی آفتاب صاحب، ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی جی۔ بھائی شراز گجر لمبردار صاحب، ایہناں ولوں ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں، خدمت ویلکم جی۔ اج جناب چوہدری رفیق گجر صاحب، چوہدری مبین گجر، چوہدری مدثر گجر، اوہناں ولوں جناب استاد فاری گجر، کوچ مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب اور 2020 ورلڈ کپ دے چیمپئن کوچ دا اج 50,000 روپے دا مان سمان ہوؤگا۔ جناب چوہدری رفیق گجر صاحب، چوہدری مبین گجر صاحب، چوہدری مدثر گجر صاحب، استاد فاری گجر دا اج 50,000 روپے دا مان سمان ہونا انشاءاللہ گراؤنڈ دے وچ۔ چل وی دوئے پاسے منڈا فیر ایس سمے آئے گجراں ولوں، سپھے گجر دے کلب ولوں، آل گئے منڈا نکل کے باہر اور پوائنٹ ایس سمے ہو گیا جی جناب دھاوی دے کھاتے۔ دوئے پاسے منڈا فیر آ گیا جی، کسانہ کبڈی کلب 150 گابے جگو والی آ۔ جناب کسانہ کبڈی کلب 150 گابے جگو والی آ۔ جناب منڈا آ گیا جی گراؤنڈ دے وچ اور پچھے ہٹے یار، پوائنٹ ایس سمے دھاوی جوڑدا ہویا۔ رفاقت طوطا میرے نال رابطہ کرے، رفاقت طوطا میرے نال۔ لے پہلا ہاف ہو گیا جی۔ نمبر دسو رفاقت، میاں شیراز، نمبر دسو، تسی میرے نال رابطہ کرو آن کے۔ جناب ایسے نال ہی وڈیاں ٹیماں وی اکٹھا کر لو۔ جی استاد سلامت جی، نمبر سانجھے کر دیو استاد سلامت جی، ایہناں دا وی۔ دھنواد کردے جنہاں نے ساڈے ٹوبہ کبڈی فیڈریشن دے نال موڈھا جوڑیا۔ بہت وڈی ذمہ داری سانبھی ہوئی اے۔ اک منٹ جی۔ لو جی، ڈنڈ مقابلے لئی جیہڑے ساڈے کھڈاری پجے آ، رائے سمیر کھرل، رانا سہیل جی، اور جیہڑے وی کھڈاری اج آئے آ ڈنڈ مقابلے لئی، کجھ شاہ کوٹوں آئے، کجھ گجراں نوں آئے آ، ایہہ چھوٹے منڈے ڈنڈاں لئی آئے آ۔ گراؤنڈ وچ ضرور آ جاؤ، آپاں وڈے میچ توں پہلاں اوہ شروع کرا دئیے تاکہ ایہہ اوہ بھرا وی جیہڑے دوروں چل کے اوہناں دی محنت دا مل مڑے۔ بھرا جلدی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ اور ساڈے وی ساڈے ضلع ساہیوال تحصیل چیچہ دے سب توں تگڑے کبڈی پروموٹر چودھری طاہر محمود صاحب، RTCC workshop Lahore والے، حاجی رفیع سدھو صاحب، سپورٹس نواں لاہور تے لائیو آئے نیں، بڑی مہربانی، شکریہ۔ چودھری طاہر صاحب، حاجی رفیع صاحب، ساڈے برانڈ کبڈی پروموٹر، 5112L چیچہ وطنی دے سب توں وڈا ٹورنامنٹ کرانا جناب، زندہ باد، بہت شکریہ، مہربانی۔ اودھرلے بنے کبڈی فیر پا گیا منڈا ثقلین جٹ، 50 دی ٹیم ولوں آیا گیا ریڈر ثقلین جٹ۔ آؤ گیا، ہلکا ٹچ ماریا اور خوبصورتی نال نمبر دا کیتا وادھا۔ بئی ساڈے پنجابی میڈیا یوٹیوب چینل، بھائی میاں وسیم صاحب زندہ باد۔ اور نال ساڈے پاکستان دا نمبر 1 یوٹیوب چینل کبڈی دے عشق والے استاد عبدالرحمن گجر، استاد ندیم صاحب، آ کبڈی ویکھنی اے۔ بلٹ اودھرلے بنے، چھوٹا بلٹ بھائی زندہ باد۔ پوائنٹ مالو گجر دا، نمبر ہو گیا فیر اک واری 60 دی ٹیم۔ کرو، کرو۔ ہاں جی جناب، میاں داؤد، ساڈا بھراواں ورگا یار، اوہدی سنگت گروپ تشریف لے کے آئی اے۔ جناب چودھری فیضان گجر، رانا عمر صاحب، جناب سفیان گجر، علی گجر، عبداللہ اعوان، حامد گجر، عبداللہ گجر ایئر فورس، سیف گجر دبئی، اسد گجر 302، زین گجر، زمان گجر، بلال گجر، طلحہ گجر، طیب شاہ، رانا نعمان صاحب، رانا نبیل صاحب، میاں داؤد دے یاراں دا جناب ویلکم، ست بسم اللہ۔ میاں داؤد صاحب، کہ میں پاسے دا سونا تاں ٹوبھاں ورگے یار، کہ میں پاسے دا سونا تاں ٹوبھاں ورگے یار، کدے اوتھوں پیر نہیں پٹیا جتھے سجن دین کھلار، کدے اوتھوں پیر نہیں پٹیا جتھے سجن دین کھلار۔ رب ایہہ میاں داؤد دے یار۔ چل وی منڈا جگو والی 50 والا، عدنان کسانے دا چیلا، کہ گرو جنہاں دے ٹپڑے، چیلے جان چھنپ۔ آؤ دیکھ منڈا لگا ٹٹ کے ریڈر، ریڈر، آؤ صدقے تیرے، کہ مرسے دی مکھی وانگوں ہوا بن جائیدا، ہتھ لا کے اندازے توں موڑے نوں پائی دا۔ ایہہ جیہڑا پوائنٹ ہو گیا جی کسانہ کبڈی کلب، 150 گپ دے گول دے کھاتے۔ دوئے پاسے منڈا آ گیا جی، پولے پولے پپ دھردا ہویا۔ آؤ لگ گیا کنی والا، آؤ لگ گیا 150 جگو والی والا منڈا۔ آؤ لگنے دیاں کوششاں، پوائنٹ کسانہ کبڈی کلب، 150 گپ جگو والی دے کھاتے، منڈا کردا ہویا وادھا ایس سمیں۔ جی، کبڈی فیر پائے گا اودھرلے بنے ریڈر۔ زندہ باد جناب۔ ایس ٹائم منڈا 50 دی ٹیم ولوں ثقلین جٹ، خوبصورتی نال تگڑیاں کبڈیاں پاؤندا ہویا ببر شیر ریڈر۔ چودھری نور اللہ کہوٹہ صاحب ساڈے ٹاپ کبڈی پروموٹر، زندہ باد۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا فیر آیا۔ اگلے بنے چار جاپھی، اک منڈا ملکاں دا، اک بنے عبداللہ راجپوت، نال علی سہو، چاراں وچوں آ لگا وی رانے ماجد دا شیر، تگڑا جپھا لایا، پوائنٹ ہو گیا فیر اک واری 150 دی ٹیم دے کھاتے، نمبر طوطے گجر دی ٹیم دا۔ چل وی شہزادیا پا کبڈی، چودھری طاہر محمود صاحب، RTCC workshop Lahore, اپنا لائیو ایس ٹائم سپورٹس نواں لاہور تے جڑے نیں، بڑی مہربانی جناب، زندہ باد۔ میاں عثمان صاحب ولوں شکریہ، مہربانی۔ پوائنٹ کبڈر دے کھاتے جی۔ جناب طاہر سدھو ہوری، جناب لاہور والے جناب لائیو چس لے رہے، ساڈے پروموٹر آ جی سپورٹس نواں لاہور دے، ویر طاہر سدھو ہوری۔ چل وی منڈا دوئے پاسے آ گیا جی اک واری فیر۔ جناب 150 دی دھرتی تے بولدا دعویٰ۔ لے وڈے دوویں کلب، کسانہ کبڈی کلب 150 جگو والی اور عتیق ورک کبڈی کلب 245۔ دوویں کلب کٹ کر کے جلدی جلدی آ جاؤ۔ دوویں کلب کٹ کر کے جلدی جلدی آ جاؤ۔ اور ڈنڈاں والے پہلوان وی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ڈنڈ مقابلے والے پہلوان وی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ یا مولوی سلامت صاحب دسو، ایس میچ ون کیہڑی ہوئی اے؟ میاں داؤد، موبائل پھڑ لے اپنا، میاں داؤد کتھے اے؟ ویرے میرے کول لگے موبائل بہت کو بچدے آ۔ سال چ تن چار مان سمان ایداں ای جاندے آ۔ ایدھر پھڑ لے اپنا۔ لے وی 10 پوائنٹ آ جی 160 دے۔ اور ون کر گئی جی 150 جگو والی کسانہ کبڈی کلب۔ 150 جگو والی کسانہ کبڈی کلب ون دا میچ۔ داؤد کری آ ویرے۔ ڈھولا نے، اک منٹ یار ایدھر۔ مہربانی کرو، چھوٹیاں ٹیماں باہر آ جاؤ۔ اس توں بعد وڈا مقابلہ، آل پاکستان انٹرنیشنل پلیئر سارے انشاءاللہ آ رہے نیں، جیہدے اندر کسانہ کبڈی کلب بمقابلہ عتیق ورک کبڈی کلب۔ دونوں ٹیماں ویرے جلدی تیاری کرو، گراؤنڈ تے پہنچو۔ ایہہ دو بئی اضافی سارے بندے ہن باہر آؤ اک واری۔ چودھری فیصل گجر کسانہ صاحب، چودھری احسن گجر کسانہ صاحب، 360 والے، اوہناں بھراواں لئی انشاءاللہ وی ساڈے ہنان چینی واسطے 50,000 روپیہ دا انعام ہوگا 360 والے کبڈی کپ دے۔ چودھری احسن کسانہ صاحب، چودھری فیصل کسانہ صاحب، ایہناں ویراں ولوں بئی انشاءاللہ ہنان چینی دا 50,000 نال سنمان کیتا جا رہیا۔ بئی جدوں ڈنڈا والے بچے وچ آؤن نا، بھائی جیہڑے لائن دے اوپر بیٹھے آ، ایہہ لائن توں باہر ہو جاؤ عزت دے نال۔ مہربانی کرو، جے فیر تہانوں ڈنڈا دکھایا تے فیر چنگی گل نہیں، تسیں ساڈے مہمان آ۔ میرا بھرا، تسیں عزت نال باہر چل جاؤ۔ وڈا میچ شروع ہون لگا، جیہنوں کہندے آ اوہ اک دوسرے نوں کہی جاندا، یار باہر چل جاؤ، مہربانی، میچ نہ خراب کرو ساڈا۔ جی بھائی، بڑی مہربانی، سارے بھرا باہر ہٹ جاؤ بھائی۔ بھئی ساڈے ایدھرلے بنے ڈنڈا والے وی پہلوان آ رہے نیں۔ سمیر کھرل، بالکل ساڈا بالکل چھوٹا بچہ، 8-9 سال عمر اے اور ماشاءاللہ پنجاب لیول تے ایسا نام کڈھیا ہویا، زندہ باد۔ اور استاد رائے جہانگیر صاحب، بھئی بچہ گراؤنڈ وچ آ رہیا کہ سارے بھرا تاڑی مارو زوردار۔ چل وی پہلوانا، رائے جہانگیر صاحب اور بھائی سمیر کھرل، بھئی اک واری بچے واسطے زوردار تاڑی مار دیو۔ ہاں جی، ویری گڈ، خوش آمدید۔ استاد ارشاد صاحب، ساڈے انٹرنیشنل کبڈی کھلاڑی، فخر پاکستان، اوہناں دے نال آ جناب استاد سہیل صاحب، اوہ وی بھئی اپنا ایس ٹائم جوان لے کے آ رہے، خوش آمدید، زندہ باد۔ ہاں جی، رائے جہانگیر کھرل دا پٹھا، رائے سمیر کھرل، جناب غلام علی بحرین، عاطف جٹ یو کے، جناب بھائی سفیان چیمہ یو کے، وقاص ملیشیا، علی جٹھا میڈیا کوآرڈینیٹر، اوہناں دا جناب ایہہ رائے سمیر کھرل نیٹ مقابلے لئی۔ اور اج انشاءاللہ عبدالرحمن گجر، عمر گجر، عمیر گجر، قاسم کنگ، عدنان دھانی گجر، ثقلین برگو دا 5000 روپے نال مان سمان، 5 فٹی ٹرافی نال مان سمان ہوؤگا۔ دھانی گجر۔ چودھری مدثر بشیر صاحب، خوش آمدید، وڈے کبڈی پروموٹر، ہر سال اپنا پنجاب دی دھرتی تے وڈا کبڈی میچ کراؤن والے۔ جی بھئی زندہ باد۔ بھئی استاد، اک منٹ میں بلاؤنا۔ ہاں جی، رانا سہیل صاحب اپنے استاد سلامت صاحب، آؤ جی، استاد سلامت۔ رانا سہیل صاحب اپنے شاگرداں نوں لے کے جاؤ گے جناب ڈنڈ مقابلے لئی گراؤنڈ دے وچ۔ رانا سہیل آف شاہ کوٹ، رانا سہیل آؤ جی، بسم اللہ۔ رانا سہیل صاحب اپنے شاگرداں نوں لے کے گراؤنڈ وچ چلو۔ چلو جی، آ جی رانے سہیل دے شاگرد آ جی، ڈنڈ مقابلے چلے، شاہ کوٹ توں آئے آ۔ ایہہ رانا سہیل آپ وڈا ناں اور اوہدے شاگرد ایس سمیں جا رہے آ جی ڈنڈ مقابلے لئی۔ اور لؤ جی جناب جی رفیق گجر صاحب تشریف لے کے آ رہے آ جناب، لالا عمر حیات بحرین والے جناب، ساڈے لئی ڈھیراں سارا انعام۔ لالا صاحب محبتاں پریتاں دا شکریہ جی۔ جی ویرے مہربانی، اضافی سارے بندے باہر آ جاؤ۔ ایہہ وی ساڈے چھوٹے بچے آ رہے نیں۔ استاد سہیل صاحب، استاد جہانگیر صاحب، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے ٹاپ کبڈی پروموٹر، چک نمبر 1211 ایل چیچہ وانی جناب چودھری سلمان حبیب گجر صاحب، چودھری موسیٰ سلمان صاحب، ایس ٹائم جو پنجاب دی دھرتی تے لائیو اپنا کبڈی دا نظارہ لے رہے نیں۔ چودھری سلمان حبیب گجر صاحب، کہ جدوں ہووے وسیبا کدیاں تے دریا نقصان کریندن، پچھتاوا بندا اے زندگی دا، بھیڑے راہ نقصان کریندن۔ تے وت سانول نیت دے کھوٹیاں دا، جدوں لنگھے داہ نقصان کریندن۔ او جیہڑا جنی جوگا ہووے اوہنوں اوتھے ہی رکھیے، چوکھے چاہ نقصان کریندن، چوکھے چاہ نقصان کریندن۔ ٹھیک اے جی۔ لے وی ڈنڈ والے ہور پلیئر ودھ گئے آ۔ بروس لی تے سانول جٹ وی بھائی، عتیق ورک دے شاگرد وی کہندے اسیں وی ڈنڈ مقابلے رائے سمیر کھرل نال کرنا۔ لے وی اک تاں ایدھر نوں بھائی، ایدھر نوں منہ کر کے سارے ہیں۔ ہاں، ایدھر کیمرے۔ چودھری دائم غنی گجر صاحب۔ حاجی رفیق گجر صاحب سعودی عرب والے، چوہدری مدثر گجر صاحب، چوہدری مبین گجر صاحب، 232 گاہ ہے فیصل آباد، چوہدری عبدالغفار کٹاریا صاحب، چوہدری اسلم کسانہ صاحب، چوہدری مزمل بشیر گجر، حاجی بشیر احمد صاحب، 232 عقیق سنگھ، چوہدری افتخار کسانہ، رانا ذوالفقار صاحب، 294 ابن۔ ساڈے سارے مہمان تشریف لے کے آ رہے جناب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ انشاءاللہ تھوڑی دیر توں بعد بھئی وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ ویرے، مہربانی کر کے۔ کسانہ کبڈی کلب، استاد رانا ماجد صاحب، استاد عدنان گجر، رفاقت توتا اور اوس دے نال نال چوہدری عتیق ورک، بھئی دونے بھرا ٹیماں لے کے ویرے آ جاؤ، بڑی مہربانی۔ خیال جی، سماں بہت تھوڑا اے۔ ایہہ میری گل سن لو بھائی واحد، میری گل سن لو اک۔ اک اک استاد، باقی منڈے، باقی سارے بھرا باہر۔ کسے بندے دی کوئی ضرورت ہے نہیں، ایہناں نے آپے اپنا فیصلہ کرنا۔ سارے بھرا باہر، اک اک استاد بھائی واحد، ایہہ باقی منڈے، باقی سارے بھرا باہر نوں آ جاؤ۔ کوئی بندہ گراؤنڈ چ جان دی کوشش نہ کرے۔ ایہہ مقابلہ جیہڑا اے، ایہہ ساڈا جناب دنیا بھر دے وچ لائیو چلو گا۔ جناب تشریف لے کے آ رہے جناب ساڈے چوہدری رفیق گجر صاحب، اک اچا سچا نام اے ساڈے اس علاقے دا۔ جناب دائم الغنی گجر صاحب، حاجی رفیق گجر، آل آف دبئی، چوہدری مدثر گجر صاحب، چوہدری مبین گجر 232، غفار کٹاریا صاحب، چوہدری اسلم کسانہ، چوہدری مزمل بشیر گجر صاحب، حاجی بشیر دے 232 والے، چوہدری افتخار کسانہ صاحب، رانا ذوالفقار صاحب 294، جناب ابن والے، جناب تشریف لے کے آ رہے جناب ساڈے پہلے مہمان گرامی۔ چلو بھائی واحد شروع کراؤ۔ ایہہ ایدھر نوں، ناصر صاحب، ایہہ ایدھر منہ کرایو منڈیاں دے، ہیں؟ لائیو وی چلن گے۔ ایتھے لاگے کر لینے سی تھوڑے جیہے۔ ایہہ وی گل ٹھیک اے۔ بھائی ویرے مہربانی کریو، ہن بچیاں دا اپنا شغل ویکھنا جے، اوس توں پہلاں ٹیماں جلدی آؤ، وڈیاں ٹیماں جلدی تیاری کر کے گراؤنڈ وچ آؤن گیاں انشاءاللہ اونی دیر۔ اور ساڈے جنے وی دوست آئے نیں، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ 60 دی دھرتی تے، 50 دی دھرتی تے جی، زندہ باد۔ بھئی استاد کہندا کہ ڈنڈ شروع کرائیے جی، ہجے ساڈے مہمان ہور آؤن گے۔ ہاں جی، مہمان تشریف لے کے آ رہے، نالوں نال مہمان اوہ وی بیٹھے نیں۔ جناب لوکی جی کرائیے شروع۔ جی، ایہناں ساڈے ببر شیر ویر، 007 گروپ، 294 ابن، 007 گروپ جناب، 294 ابن، چوہدری بالا گجر، چوہدری معاویہ گجر، احسن گجر، حسنین گجر، عدیل گجر، سارے بھراواں دا شکریہ، مہربانی جناب کہ 007 گروپ آلیو، حالات دا ڈٹ کے سامنا کیتا، اسیں ماریاں چیکاں کوئی نہیں، ڈنگ ماڑے ویکھ کے شور گیا۔ ڈنگ ماڑے ویکھ کے شور گیا، کجی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اسیں عقل پیار پرایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اللہ پاک بچایا ای، بچ گئے آں، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ بھائی جان، گراؤنڈ چوں عوام باہر جائے۔ سارے بھراواں اگے ساڈی ریکویسٹ آ، گراؤنڈ وچ سارے باہر چلے جاؤ ویرے۔ لکیر اگے بندے نہ کھڑے بھائی یار، مہربانی کرو۔ سٹیج دا کوئی بندے سارے باہر چلے جاؤ، مہربانی کرو ویرے، اک واری سٹیج دا کوئی باہر چلے جاؤ بندے۔ بھائی باہر آ جاؤ ویرے، مہربانی کرو۔ ساڈے ہن سارے مہمان آ رہے نیں، ٹیماں وی آ رہیاں نیں، مہربانی کرنی، اک واری گراؤنڈ خالی کریے آپاں۔ لو جی، لار سن لو جی، اک مثال، رفاقت توتے، بندے ایتھوں سارے باہر کڈھو یار۔ بندے سارے باہر، کوئی بندہ وی اپنا ویکھنا، اپنی عزت دا بندہ آپ ذمہ دار، دھکے مار کے باہر کڈھیے تے ماڑی گل آ۔ باہر چل جاؤ آپے ای۔ لے بئی میاں سمار اشرف کبڈی دے سپر ندیم، اک ہور اعلان۔ لے بئی صاحب بھالو گجر تیرے ٹورنامنٹ دے اک ہور موٹر سائیکل دا وادھا کر دتا سی۔ بھالو گجر والے کبڈی کپ دے، 360 والے کبڈی کپ دے۔ بھائی غلام علی، دو قدم چل کے میرے لاگے آیو۔ بھالو گجر والے کبڈی کپ دے رائے سمیر کھرلوں موٹر سائیکل دا مان سمان ہوؤگا، تاڑیاں مار دیو سارے رل کے۔ بھائی غلام علی بحرین، عاطف بٹ you کے، بھائی سفیان چیمہ you کے، چوہدری وقاص ملیشیا، ایہناں نوں کہندے آ راجہ گیر کھرل جی، ڈھیراں ودھائیاں تہاڈے پٹھے دا موٹر سائیکل نال۔ ایہہ بھالو گجر والے کبڈی کپ دے مان سمان ہوؤگا تے ڈٹ مقابلہ وی ہوؤگا اوتھے انشاءاللہ۔ بھالو گجر شفقت رسول گجر صاحب، چلو بھائی جی، ڈٹ مقابلہ شروع کرائیے۔ لو جی، ڈٹ مقابلہ شروع، تے کوئی بندہ نہ ہووے۔ اچھا جی، کوئی بندہ لکو تھوڑا جیہا ویرے، ہلو، آ تھوڑا تسیں بہہ جاؤ یار، سارے بہہ جانا، کسے نے بندے نئیں سامنے ہونا۔ اودھر مہمان وی آ رہے، کیونکہ لائیو چلنا۔ ایڈے ایڈے نیانے آ، ایہہ وی ویرے ہونے چاہیدے نیں کلیئر کیمرے دے وچ۔ بینتی اے تے ساڈے مہمان تشریف لے کے آ رہے نیں، جناب چاچا ناصر گجر صاحب لمبردار، آ لو کھوتیاں، جناب شفقت رسول گجر چودھری، بلال بالو گجر، فخرِ گجر برادری، لائیو ٹھٹھ لے رہے سٹیج تے بہہ کے۔ چلو بھائی، شروع کراؤ۔ ایدھر ہیلو، آ کامران ویرے، اوہ نقلی لگی اے کیمرے چ، تہاڈے موبائل چ اصلی اے۔ پرلی سائیڈ تے چل جاؤ یار، پرلی سائیڈ تے چل جاؤ یار، بہہ جاؤ۔ اللہ دا ناں جے یار، پتہ نئیں کی لبھدا لوکاں نوں یار۔ بہہ جاؤ تھلے، بہہ جاؤ۔ بھائی غلام علی، بھا جی، 10-10 فٹ پچھے جانا ساریاں نے، 10-10 فٹ پچھے چلو سارے۔ ایہناں دے سر توں سایہ ختم کرو اپنا۔ 10-10 فٹ پچھے چل جاؤ ویرے، 10-10 فٹ۔ بھائی باجوہ، سر تے سایہ رہنا چاہیدا ہمیشہ استاداں دا، والدین دا۔ ایہہ تاں استاد نہ ہون گے فیر۔ ہاں، سایہ رکھے اللہ کرے ایہناں دے سر تے۔ بھئی تھوڑے نا سارے بھرا باہر ہوئے، سانوں پچھے بندے نوں اپنا ویکھن دیو بچیاں دی کھیڈ۔ سائیڈاں توں کوئی بندہ نہ، اگے ویڈیو بناؤن نئیں آئے گا۔ ساڈے تن یوٹیوبر لگے نیں تے پوری دنیا چ لائیو چل رہیا۔ جیہنے ویکھنی بعد اوتھے کھڑ کے ویکھ لیو تے موبائلاں نال کوئی بھرا نہ آئے، مہربانی۔ اوہ اک وچ وڈا وا، تن چھوٹے آ، کی گل؟ دو وڈے نیں۔ جی استاد جی، ریڈی؟ رندھاوا صاحب، اوکے۔ جیہدا 100 ڈینڈ ہو گیا، اوہدا جیہڑا پوائنٹ گن رہیا، اوہ اپنا ہتھ کھڑا کری جائے۔ بھئی ویری گڈ، شاباش بھئی، بچیاں واسطے ہلکی ہلکی تاڑی وی مارو، اپنی زوردار تاڑی مارو ساریاں واسطے۔ زندہ باد۔ بھئی استاد سہیل دے شاگرد، استاد جہانگیر دے شاگرد تے استاد شادے دے سارے شاگرد۔ بھئی ویری گڈ، زندہ باد۔ بڑے خوبصورت انداز ماشاءاللہ بچیاں دا، اور بالکل اچھے طریقے نال جو ڈنڈ مار رہے، اللہ پاک خیر کرے، آن والے وقت دے وڈے سپر سٹار بنن گے انشاءاللہ ضرور۔ تے ساڈیاں ہن ٹیماں جلدی تیاری کرو۔ بھئی انشاءاللہ ساڈے مہمان وی تشریف لے کے آ رہے۔ بھئی جیہنے کسے بچے نوں انعام دینا نا ویرے، اوہ بچے دے اگے جا کے مہر رکھ دیوے۔ جیہڑے بھرا نے انعام دینا، اوہ گراؤنڈ وچ جا کے نا جیہڑا بچہ تہانوں چنگا لگدا، اگے انعام رکھی جاؤ۔ ویری گڈ بھئی، انعام ضرور دیو، ساریاں نوں دیو بھئی برابر تے، سارے بچے ودھیا کم کر رہے نیں، ویری گڈ۔ دائم الغنی صاحب، ساڈے اج دے مہمان حاجی رفیق گجر صاحب، 50 والے کپ دے ہر سال دے پروموٹر، شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ حاجی رفیق گجر صاحب، چوہدری مدثر گجر، چوہدری مبین گجر صاحب، چوہدری عبدالغفار کٹاریا صاحب، چوہدری اسلم گجر کسانہ، چوہدری مزمل بشیر گجر، حاجی بشیر احمد صاحب 232، چوہدری افتخار کسانہ صاحب، جناب رانا ذوالفقار صاحب 294 ابن۔ بھئی سمیر دا 100 ڈنڈ ہو گیا، تاڑی مارو زوردار۔ ویری گڈ بھئی، زندہ باد، شاباش۔ اے افضال، آ جیہڑے درشک آئے آ نا، ایہہ وی انعام دے سکدے نیں اپنے پتاں بھتیجیاں نوں، تسیں وی انعام دے سکدے او۔ جنے جوگا وی ہیگا ضرور دیو یار ویرے۔ عبداللہ دا وی 100 ہو گیا، سمیر دا وی 100 ہو گیا، پہلاں عبداللہ دا 100 ہویا جی۔ آؤ جی، بسم اللہ، تشریف لے کے آؤ جناب ساڈے اج دے مہمان گرامی چودھری دائم الغنی صاحب، چودھری رفیق گجر آل دبئی جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ سٹیج ول نوں لے کے آؤ جی مہماناں نوں، سٹیج ول نوں لے کے مہماناں نوں، سٹیج ول نوں۔ رفیق گجر صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، یاراں دا یار گجر، جناب چودھری رفیق گجر صاحب، آل آف دبئی، جناب دائم الغنی صاحب، جناب ست بسم اللہ، دھن بھاگ۔ جی آیاں نوں، برادران کسانے دے ولوں ویلکم کیتا جا رہیا اے اپنے پروہنیاں دا۔ ایہہ پرچی فی الحال ضرور بول دتی جائے۔ بھائی کلیئر کرو جی، گراؤنڈ کلیئر کرو۔ بھائی سہیل، پرلی سائیڈ چل جاؤ۔ بھائی سہیل، تھوڑا سائیڈ، پچھے کیمرے چل رہے آ۔ Hello, hello. افضال، افضال۔ تھلے آ جا، کیمپ لیک لے۔ اوتھے نہیں چلنا ہیگا، تھلے آ جا۔ افضل، پرچی پھڑائیں۔ تاڑیاں مارو یار، چھوٹے بچیاں لئی تاڑیاں مارو سارے رل کے یار۔ آہ بھرا کجھ انعام وی دے رہے نیں۔ ایہہ ہوا شیری، حوصلہ افزائی، ایہہ محبتاں آ چھت رائج ولوں۔ ایہہ کہندے آ پوری حوصلہ افزائی کیتی جا رہی اے جناب ایہہ چھوٹے بچیاں دی۔ ایہہ آؤن والے سمیں دا سرمایہ نیں۔ ایہہ چھوٹے بچیاں دی سمجھ لو اک آئیڈیل دا کم وی کر رہے نیں۔ ایہہ ایہناں دا جیہڑا ویہدے نیں، اوہناں دے من چ شوق پیدا ہو جاندا اے اپنے آپ لئی کجھ کرن دا۔ ایس عمرے وی لوکی سٹار بندے نیں، ایہہ بچیاں نے دس دتا اے۔ سو آہ ویکھو، محبتاں، پریتاں، ایہہ ساڈے چھوٹے بچیاں دے لئی ایہہ اک جہانگیر کھرل دا کہندے۔ Hello, hello. 200 Sameer کھرل دا ہو گیا جی۔ عبداللہ دا وی 200 ہو گیا جی۔ 200 جی۔ دو 200 ہو گئے جٹ جی ایہناں دے۔ ٹھیک اے، ٹھیک اے بھائی جی۔ ایہہ 4.75 منٹ دے وچ دو 200 ڈنڈ مار گئے نیں منڈے۔ اک واری تاڑیاں مار دیو سارے رل کے۔ ایہہ جیہڑے وڈے پلیئر کبڈی والے او، ایہہ تسیں وی تھوڑا جیہا ایہہ غور کرو۔ اور جناب بسم اللہ، جناب تشریف لے کے آ رہے جناب تیری دیمل غنی صاحب۔ ہیلو۔ جناب چوہدری دیمل غنی گجر صاحب، حاجی رفیق گجر دبئی، جناب چوہدری مدثر گجر، چوہدری مبین گجر، جناب 232 والے، چوہدری غفار کٹاریا صاحب، چوہدری اسلم کسانہ، چوہدری مزمل بشیر گجر صاحب، حاجی بشیر صاحب 332 والے، چوہدری افتخار کسانہ، رانا ذوالفقار صاحب 294 پر والے، جناب چوہدری جاوید گجر 349 والے، چوہدری رفیق گجر صاحب، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب بہت شکریہ چوہدری ناصر صاحب۔ ٹھیک اے فیر اگلے شکر تے چلو، چلو۔ پتر کی ہو گیا؟ چلو۔ آ جناب، ساڈے سٹیج دا ہار تے شنگار، ساڈے گجر برادریاں دیاں پگاں، ہر سال دی طرح جناب ایس سٹیج دی زینت بندے آ۔ آؤن والے تمام دوستاں دا شکریہ، بڑی مہربانی۔ حاجی رفیق گجر صاحب دبئی والے، ایہناں دا شکریہ۔ بھائی مدثر گجر صاحب، بھائی مبین گجر صاحب، بھائی غفار صاحب، بڑی مہربانی۔ اسلم خزانہ جی، ایہناں دا شکریہ، دھن واد کردے جناب جو میرے سٹیج دا ہار تے شنگار۔ اک واری ایہناں بچیاں لئی تاڑیاں سارے رل کے یار۔ جناب دوسرے مہینے انشاءاللہ 151 کیرو 65 کلو بھار دا ٹورنامنٹ ہون جا رہیا اے، جیہدا پہلا انعام 50,000، دوآ انعام 30,000۔ استاد عبدالستار گجر جی، علی گجر بحرین، عمیر گجر یو کے اور اسد گجر، ایہہ بھرا کرا رہے نیں۔ ایہہ دوئے مہینے کہندے 65 کلو بھار دا چوٹی دا کھیڈ کپ کیرو وچ ہون جا رہیا اے۔ ایدھر ساڈے کہندے بھرا چوہدری رفیق گجر ہوری آئے آ اور وڈیاں ٹیماں وی لاگے لگ جاؤ۔ جی بھائی، مہربانی کرو، ہن ٹیماں آ جاؤ۔ ساڈے اج دے فائنل دے مہمان جناب حاجی رفیق گجر صاحب، ہال آف دبئی، جناب چوہدری دائم غنی گجر صاحب، چوہدری مدثر گجر صاحب، چوہدری مبین گجر صاحب 232 والے، چوہدری عبدالغفار کٹاریا صاحب، چوہدری اسلم کسانہ صاحب، چوہدری مزمل بشیر گجر، حاجی بشیر احمد صاحب 232، چوہدری افتخار کسانہ صاحب، رانا ذوالفقار صاحب 294 ایپڑ، چوہدری جاوید گجر 349، چوہدری ناصر گجر نمبردار سعودی عرب، چوہدری انور گجر، ویلکم جناب، خوش آمدید ساڈے سارے بھراواں دا، بہت شکریہ، مہربانی۔ اج دے ساڈے میچ دے مہمان جی 300 کیہڑے دا جی؟ دسیں باجوہ۔ سمیر دا 300۔ سمیر یار، ویرے تاڑیاں دے کیہڑے یونٹ سڑدے آ۔ تاڑیاں مارو سارے رل کے یار۔ چھوٹے بچے وی اینی گرمی دے وچ ویرے ایہہ گراؤنڈ وچ آ کے کرنا، ہاری ساری بچے دا تاں کم نہیں نا ہیگا۔ ویرے استاداں دیاں ایہہ محنتاں تاں ماپیاں دی ہلا شیریاں، توجہ جیہڑی اے ایتھے تک لے کے آؤندی اے۔ رائے سمیر کھرل دا 300۔ ایہہ باقی چلو، چلو، عتیق ورک دے شاگرد۔ بھائی عتیق ورک صاحب، استاد جی ٹیم دی تیاری کرو، میری مہربانی۔ اور بھائی رانا ماجد صاحب، دونے بھرا وی سینئر کبڈی دے کوچ او، دونے بھرا وی جلدی ٹیماں لے کے آ جاؤ۔ ویرے 30,000۔ ہیلو، ہیلو۔ والے ساڈے سابقہ ناظم، ویلکم جناب، خوش آمدید۔ چوہدری جاوید گجر صاحب، چوہدری ناصر گجر صاحب نمبردار سعودی عرب والے، اور بھائی انور گجر صاحب ساڈے بیل گاڑی دے نامور پروموٹر اور بیل گاڑی دے نامور کمنٹیٹر، زندہ باد جناب، بہت شکریہ۔ حاجی رفیق گجر صاحب، چوہدری مبین گجر صاحب، ڈیرے مدثر گجر صاحب ولوں انٹرنیشنل کبڈی کوچ استاد فاروق گجر واسطے انشاءاللہ اج دے کبڈی کپ دے 50,000 نال سنمان کیتا جا رہیا، جو ہر سال ساڈے پنجاب دی دھرتی تے تگڑی ٹیم بنا کے لیاندے استاد فاروق گجر۔ اوہناں واسطے جناب حاجی رفیق صاحب، اوہناں ولوں چوہدری مدثر صاحب اور بھائی چوہدری مبین گجر صاحب، ایہناں بھراواں ولوں 50,000 دا سنمان کیتا جائے گا۔ بڑی مہربانی جناب، زندہ باد۔ ہن طوطا گجر ویرے ٹیماں بلاؤ۔ بھائی رانا ماجد صاحب اور بھائی استاد عتیق ورک صاحب، ویرے ٹیماں لیاؤ، آ جاؤ ویرے، مہربانی۔ ایہہ بھائی سہیل رانا چاند تے سمیر کھرل۔ 400 ہو گیا جی، 400 ہو گیا جی۔ اور ساڈے سٹیج دے نال چوہدری لیاقت علی گجر صاحب، بڑی مہربانی۔ جناب حاجی رفیق گجر صاحب، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی، خوش آمدید۔ چوہدری مبین گجر صاحب، چوہدری مدثر گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اج دے کبڈی کپ دے تمام مہمان، کسانہ کبڈی ٹورنامنٹ جی، بڑی مہربانی۔ سالانہ عرس میلہ بابا چاند حضرت بابا سید شیر شاہ سرکار رحمت اللہ علیہ، جنہاں دا سالانہ عرس مبارک تے۔ اور جناب بھائی طیب جی اور بھائی حسن صاحب وی تشریف لے کے آئے آ اج دے کبڈی کپ تے، ایہناں دا وی شکریہ۔ اور بھائی عبداللہ، بھائی عبداللہ۔ بھائی حسن صاحب 300، بھائی سکندر شاہ والے اور بھائی طیب صاحب، رفاقت دے ویر اور نال چوہدری عبداللہ صاحب، سارے بھراواں نوں خوش آمدید۔ اودھر ویکھو وی، اودھر کنے ہو گئے نیں؟ 500۔ بھئی سمیر دی تاڑی مارو۔ سمیر ماشاءاللہ 500 دا کم لے گیا وی، زندہ باد۔ بچے رہ گئے نیں دو، تے دو وڈے نیں اجے تیکر۔ بھائی ہلے ہو رہیا، فیصلہ ہویا نہیں۔ جیہڑا اینڈ they وچ چلے گا، اوہی جتے گا ساجی۔ بھئی جنہاں نے محنتاں کرائیاں، اوہ بندے نوں فیر ٹینشن تے ہے نا۔ یار آہ بندے سامنے جیہڑے کھڑے بھائی، ہیلو، جتھے مرضی تر جاؤ، ایدھر آ جاؤ۔ حاجی رفیق صاحب، کیا بات ہے وی، بچیاں واسطے حوصلہ افزائی کرنی۔ پیار ہے سارے بھراواں نے ضرور تاڑی وی مارنی ہے، انعام وی دینا بچیاں نوں۔ بھئی زندہ باد۔ استاد سہیل دا شاگرد وی ایس ٹائم چنگا کھیڈ رہیا۔ کنے ہو گئے استاد جی؟ 590۔ اور تاڑی مار لے اک واری ٹکا کے۔ سمیر دے کنے نیں؟ بھئی زندہ باد۔ استاد شاہدا جی، دھیان کرے دوواں دا، تہاڈے دوویں پتر نیں۔ بھئی ایدھر آ، ایہدا نام کی ہے جی؟ رانے چاند دی سپیڈ چیک کرو بھئی، کیا بات ہے، زندہ باد، واہ رانیا واہ۔ اجے ساڈا دوآ رانا چاند آؤنا کبڈی والا، اوہ وی سپیڈ سٹار ہے، پتی والیاں دا شاگرد۔ پر آہ ویکھاں گے بھئی، چوہدری رفیق گجر صاحب، چوہدری دائم غنی گجر صاحب، چوہدری مدثر گجر، چوہدری مبین گجر صاحب، چوہدری غفار کٹاریا صاحب، چوہدری اسلم گجر کسانہ، چوہدری مزمل بشیر ساڈا بھرا وی ہر سال۔ بھئی 600 توں کم ٹپ گیا دوواں دا، تاڑی مارو زوردار، تاڑی مار دیو وی، زندہ باد، ویری گڈ۔ ہجے 3 منٹ دی کھیڈ باقی ہے اور رک گیا کم۔ 3 منٹ ہے تقریباً ٹائم لگا، لیکن 600 تے ٹپ گئے۔ استاد شاہدا جی تسی آؤ۔ استاد شاہدے۔ 5 منٹ دی کہندے ریسٹ، اس توں بعد استاد تسی آپے۔ اک منٹ، استاد نوں پچھ لو۔ استاد شاہدا جی، تسی اک واری دسو اپنی تفصیل نال۔ آہ استاد آ رہے نیں۔ استاد نوں ساری گل دا پتہ اوہناں وچوں کی مسئلہ۔ سائیں آپ دسیو بچیاں دا، دوواں دا دسو کی حساب۔ جی، ڈنڈ مقابلے واسطے سہیل لے کے آیا سی دو بندے۔ اک بندہ اوہدا زخمی سی، اوہ باہر ہو گیا۔ صرف ہن 10 منٹ ٹائم دتا جائے گا ایہناں دو پلیئراں نوں۔ جیہڑا ایہناں چوں 10 منٹاں چ زیادہ پلیئر ڈنڈ مار گیا، اوہ ونر۔ او کر لین دے گل یار، کرن دو۔ جناب چوہدری افتخار صاحب، کیا بات ہے۔ چوہدری افتخار صاحب، ساڈے کسانہ صاحب، ہر سال دی طرح جناب میرے سٹیج دی زینت بنے آ۔ لو you truck بھر کے، ہسدے رہو، وسدے رہو۔ بھئی ساڈے پروموٹراں دا شکریہ، مہربانی، جنہاں نے پچھلے سال رفاقت طوطے واسطے موٹر سائیکل دا سنمان کیتا۔ اج فیر ضلع ٹوبے the top دا کبڈی کپ کراؤن جا رہے نیں۔ کسانہ گجر دی زیر نگرانی جناب۔ ایس ٹائم سالانہ عرس میلہ حضرت بابا سید شیر شاہ سرکار رحمت اللہ علیہ، چک نمبر 150 گابے دی دھرتی تے آل پاکستان انٹرنیشنل کبڈی مقابلہ، جیہدے مین سپانسر حاجی رفیق گجر صاحب، چوہدری افتخار گجر صاحب، چوہدری اسلم صاحب، چوہدری مبین گجر، حاجی بشیر صاحب، چوہدری جاوید صاحب، چوہدری ناصر صاحب، چوہدری مزمل بشیر گجر، چوہدری دائم غنی گجر صاحب، سارے بھراواں دا شکریہ، مہربانی۔ جناب رانا ذوالفقار صاحب، ساڈے سیاسی سماجی رہنما، ویلکم، زندہ باد، خوش آمدید۔ ہن ٹیماں والے ویرے آ جاؤ، استاد ماجد صاحب بھاجی آ جاؤ ویرے، مہربانی، اور استاد عتیق صاحب ویرے، دوویں ٹیماں لے کے آ جاؤ، بڑی مہربانی۔ ساڈے جنے وی بئی ساڈے یوٹیوبر آئے نیں، کبڈی دے عاشقاں نے، اور نال نال بئی پنجابی میڈیا بھائی میاں وسیم صاحب زندہ باد، چوہدری عثمان مہر صاحب، سپورٹس نواں لاہور، سارے گروپ دا شکریہ، مہربانی، زندہ باد۔ چوہدری مزمل بشیر ولوں اپنے تمام مہماناں دی آمد، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بڑی مہربانی، زندہ باد۔ اور جناب والے نال نال چوہدری شفقت رسول گجر، چوہدری ناصر گجر صاحب، 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ میرے سٹیج اگوں بندے زیادہ بھاجی، رش گھٹاؤ یار۔ ایہہ غلط بندے کھڑے یار سارے ویرے۔ جتھے مرضی تر تھلے بہہ جاؤ، مہربانی کرو ویرے، ناراض نہیں ہونا۔ آپ امین صاحب دے کہن تے جتھے مرضی تر جاؤ، ایتھوں تر جاؤ۔ ایتھوں تر جاؤ۔ چل جاؤ، چل جاؤ۔ جناب چوہدری افتخار صاحب، بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدے نیں۔ بیڑے بڑدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدے نیں۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدے نیں۔ رنگ، پیسہ، جنس نئیں فطرت ویہندی، وفادار نوں رتبے ملدے نیں۔ ایہہ وفادار انسان جناب ہر سال دی طرح اپنے یاراں بیلیاں دے نال میرے سٹیج دی زینت بندے جناب۔ ہر پھل دی اپنی خوشبو۔ آن والے تمام پنجابی متراں نوں کھلیاں باہاں خدمت تے ویلکم جی آیاں نوں۔ جناب بھائی عبداللہ جی، بھائی طیب جی، ویلکم جی۔ جی چوہدری حاجی رفیق گجر صاحب، ساڈے ٹاپ کبڈی پروموٹر، رئیس صاحب چک نمبر 150 گابے، جنہاں ولوں اج دے کبڈی کپ دے وڈے انعام دتے جا رہے، بڑی مہربانی، شکریہ۔ جناب چوہدری مبین گجر صاحب، چوہدری مدثر گجر صاحب، ایہناں بھراواں ولوں انشاءاللہ ساڈے انٹرنیشنل کبڈی کوچ استاد فاروق گجر واسطے 50,000 دا سنمان کیتا جا رہیا، بڑی مہربانی جناب، زندہ باد۔ اور نال جناب چوہدری افتخار گجر کسانہ صاحب، چوہدری اسلم کسانہ صاحب، چوہدری مزمل بشیر، حاجی بشیر احمد صاحب 232، اور نال نال جناب ساڈے محترم مہمان رانا ذوالفقار صاحب، چوہدری جاوید گجر صاحب، چوہدری ناصر گجر صاحب نمبردار، چوہدری انور گجر صاحب ساڈے بھائی، ویلکم، خوش آمدید، بہت شکریہ، مہربانی۔ آن والے تمام مہماناں دا شکریہ۔ جی چوہدری مزمل صاحب، اگے سجن نہ رہے ہن توں وی جاؤں ایں، ونجیں میثم کیہڑے پاسے۔ اگے سجن نہ رہے ہن توں وی جاؤں ایں، او ونجیں میثم کیہڑے پاسے۔ اوہناں سنگ لٹ لئے تیں ڈنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے۔ اوہدے سنگ دل ہا توں ترس چا کر، دے ملک دے منہ نہ ہاسے۔ ایہہ غربت جیڈی توں تنگ آئی آں، اسی ایڈے ہی ماڑے نہ سے، اسی ایڈے ہی ماڑے نہ سے۔ بئی دوناں بنے تگڑا مقابلہ ہویا ڈنڈ مقابلے دا۔ ساڈے ریفری صاحب، جو وی فیصلہ آیا بھائی واحد صاحب، استاد شاہ صاحب، جلدی کرنا جے۔ وڈیاں ٹیماں یار آؤ، وڈیاں ٹیماں ویرے جلدی گراؤنڈ تے پہنچو۔ جی بڑی مہربانی جناب حاجی رفیق صاحب اور ایہناں دی پوری سنگت دا دھنواد کردے آں۔ ایہہ ساڈے 4x4 promoter آ، جھوٹے پروموٹر آ، جو دبئی چ وسدے آ، لیکن پیار جناب اپنے ایہناں بھائیاں دے نال رکھدے۔ جناب دا شکریہ، بڑی مہربانی۔ جی چوہدری حاجی رفیق صاحب ولوں 2000 روپیہ نال ساڈا بھائی کمنٹری باکس ہے، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے ٹاپ کبڈی پروموٹر حاجی رفیق گجر صاحب، رئیس آف چک نمبر 150 گابے۔ جی ساڈے تمام میاں نعمان صاحب، میاں نعمان اقبال صاحب سعودی عرب والے، چوہدری وقاص گجر صاحب، چوہدری رحمان گجر صاحب بحرین، چوہدری ہارون گجر صاحب کوریا، چوہدری علی گجر صاحب بحرین، میاں احمر آف کوریا، غلام دستگیر نمبردار صاحب، فوجی اسلم صاحب، فوجی لطیف صاحب، سارے بھراواں دا وڈا تعاون برائے ٹورنامنٹ کمیٹی، چوہدری علی حسن گجر، شاہد گجر صاحب سعودی عرب، جاوید گجر صاحب، بھائی شفقت جٹ، بلا جٹ اور نال آ بھائی سہیل گجر صاحب، تارا پٹھان، 322 شہزادہ حسن نمبردار، چوہدری عبداللہ نمبردار، بھائی نوید علی صاحب اور ماسٹر بھائی نوید ممتاز صاحب ٹوبے والے، سارے گروپ والا وڈے تعاون جی، بڑی مہربانی، شکریہ۔ بھائی چھوٹیا، لکیر صحیح کر کے لاؤ اک واری۔ کہ ساڈے کول جیہڑی انٹری ہوئی نا ڈنڈ مقابلے دی، اوہ سمیر تے عبداللہ بچے دی ہوئی سی۔ ٹھیک اے، عبداللہ تھوڑا جیہا انفٹ سیگا، اوہ تھوڑا ڈنڈ مار کے رک گیا بئی ریفری دس رہے نیں، تے دوسرا بچہ جاری رکھیا کم اے، لیکن جیہڑا مقابلہ سی اوہ عبداللہ تے سمیر دا سیگا۔ اس کر کے بئی ساڈا جو کمیٹی دا فیصلہ اے کہ اج دے میچ دے سمیر ونر اے، تاڑی مارو بچے واسطے۔ اور انشاءاللہ دوبارہ جو چیلنج ہوئے گا، جیہڑا اگلا میچ ہوئے گا 12 تاریخ نوں، اوہ سمیر واہ، اوہدا مقابلہ دوبارہ انشاءاللہ ہوئے گا عبداللہ تے سمیر دا اگلے مقابلے تے۔ اوتھے وی انشاءاللہ جیہڑا جتے گا اوہدے واسطے انعام ہوئے گا۔ لو بھائی، ایہہ کلیئر کر دیو ہن۔ چودھری ناصر گجر صاحب سعودی عرب والے، چودھری جاوید گجر صاحب، حاجی رفیق صاحب ولوں 2000 روپیہ انعام ساڈے کمنٹری باکس اے، بڑی مہربانی، شکریہ۔ او ویرے لکیر صحیح لاؤ، وڈا میچ ہونا ایتھے ہن۔ آ چونا لان دا جیہڑے بندے نوں تجربہ نا، چونا لائے جی، جیہڑے بندے نوں موٹا تجربہ چونا لان دا۔ اک منٹ یار، اک منٹ۔ ڈھولی، اک منٹ۔ آ منڈا سٹیج تے آ رہیا، پورے سٹیج دی طرفوں اس بچے واسطے انعام چاہیدا اے۔ انعام دوواں نوں دواؤ۔ دوواں نوں۔ توں وی آ عبداللہ، توں وی آ پتر۔ آ پتر، توں وی ساڈا پتر آ، آ جاؤ۔ بئی سارے دوواں نوں انعام دیاں گے، کیونکہ ہاں بئی سارے بچے نیں، سارے معصوم، بئی سارے آؤ، ساریاں نوں وی ونڈ کے انعام دیو، کوئی گل نہیں۔ ہاں، گراؤنڈ دا وی چکر لاؤنا، سٹیج دا وی۔ ہار جت کوئی نہیں، سارے برابر ہی اے، لیکن بچیاں دی حوصلہ افزائی ضرور کرنی اے، کسے دا دل نہیں توڑنا۔ سارے سٹیج والے وی انعام دین گے، سارا گراؤنڈ وی انعام دے گا۔ ٹھیک اے نا جی؟ بئی گراؤنڈ دا بچے چکر لان گے نا، تے سارے بھراواں نے جو وی حسبِ توفیق ضرور انعام دینا جے۔ تہاڈا 100 100، 50 50، ایہناں دی حوصلہ افزائی ہو جانی ساریاں دی۔ سارے بھرا ضرور انعام دیو۔ ساڈی تمام انتظامیہ کمیٹی، استاد عدنان گجر کسانہ صاحب، بھائی رفاقت گجر، توفیق گجر، شیراز گجر نمبردار، میاں داؤد اور بھائی عدنان گجر، بھا عدنان، اور نال نال بھائی عمر گجر، عرفان بھٹی، ثقلین جٹ، ارباز گجر، سفیان گجر اور بھائی زاہد مہر، فریاد کنگ، عاصم گجر، شہباز مہر، قاسم کنگ، نوید گجر، سمیع اللہ گجر، احمد اعوان، عثمان گجر تے عدنان دانی۔ ساری کمیٹی نے بھائی بڑی محنت کیتی اے، ساریاں دا شکریہ، مہربانی، زندہ باد۔ بھئی بچیو، تسی ایتھے گراؤنڈ دا وی چکر لاؤنا جے، ایہہ تہاڈا انعام اے، تسی ہر بندے کول لینا۔ بھئی اوہ ٹیماں، استاد عدنان صاحب ٹیم لیائی اے، ٹیم آ جا ویرے، مہربانی، ٹیم گراؤنڈے آؤ۔ بھئی بچے سارا گراؤنڈ دا چکر وی لاؤ۔ بھئی جتھوں جتھوں بچے گزرن گے، سارے بھرا ضرور انعام دیو۔ عبداللہ جاؤ پتر ایدھر نوں۔ سارے اکٹھے ہو کے جاؤ۔ اک منٹ، دوویں ویر وی آ جا سمیر دے نال، دوویں جا کر کے۔ بھائی واہ، تسی نال ہووو اک واری۔ جناب بھائی حسن جی اور بھائی طیب صاحب، شوکت ساؤنڈ والے، کیا بات اے، نام اے اک برانڈ دا۔ ایہناں بھراواں ولوں دوواں بلاریاں واسطے 1 1 ہزار روپیہ حوصلہ افزائی۔ بڑی مہربانی جناب بھائی حسن جی، بھائی طیب صاحب۔ بھائی جان صاحب، بھائی ڈھولی اک منٹ۔ بھئی ساڈے محترم مہمان بھائی استاد سہیل پہلوان شاہ کوٹ والے، اوہناں ولوں اعلان اے کہ بھئی ساڈا آل پاکستان دے سارے ایہہ چھوٹے پہلواناں نوں چیلنج اے، جیہڑا مرضی آ کے وی ساڈے عبداللہ نال ڈنڈ مار سکدا جے۔ اگر چس آئی تے تاڑی مارو زوردار۔ عبداللہ تے چاند رانے سہیل دے شاگرد، بھئی ایہناں دی عمر دا کوئی وی بچہ ہووے پورے پنجاب چ، ہر بندے نوں چیلنج بھئی جیہڑا مرضی بندہ آ کے ڈنڈ مار سکدا جے۔ بھئی اک واری تاڑی مارو زوردار۔ جے ہن بندہ اگر گراؤنڈ چ موجود اے تاں ہن مار لو، نہیں تے اپنا ٹائم پا لو۔ بھئی بچیاں دی محنت کرنی شروع کراؤ۔ بھئی جیہڑا رانے سہیل کہندا، جیہڑا ساڈے بچے توں جتے گا، اسی اپنی طرفوں لکھ روپیہ انعام دیواں گے۔ اک واری تاڑی مار دیو زوردار۔ بھئی زندہ باد، ویری گڈ بھئی۔ چودھری طیب صاحب۔ بھئی تسی ساڈے میچ تے لڑیو نا۔ استاد شاہ ایدھر آؤ۔ استاد ارشاد کتھے آ؟ استاد جی ہورے آ۔ سیانے بندے اک واری۔ بھائی اک منٹ۔ بس، بس، بس۔ او بس ویرے بس۔ بھئی چیلنج قبول ہو گیا، اگلے میچ تے بھالو وی دا انتظام کر لا۔ بھائی اپنا بھائی غلام علی۔ صاحب گا رہے نیں۔ رانا سہیل صاحب دا چیلنج قبول ہو گیا ویرے۔ ایہہ بھائی جہانگیر ہوراں ولوں ایہناں the final ہوئے گا ہن 12 تریک نوں 360 والے میچ تے۔ بھئی چیلنج قبول ہو گیا، تاڑی مارو زوردار۔ بس، بس۔ او بھائی بس مہربانی یار، گراؤنڈ کلیئر کر دیو۔ لو ٹیم، ٹیم آ جاؤ، ٹیم آ جاؤ، ٹیم۔ بھئی ہن ٹیماں آ جاؤ ویرے، بہت شغل ہو گیا۔ بھئی ساڈا ویر چودھری حسن صاحب، چودھری سکندر۔ بھئی جہانگیر ولوں اعلان ہے کہ سمیر تے عبداللہ دا مقابلہ ہوئے گا، کلے عبداللہ تے سمیر دا۔ جیہڑا مرضی دیو، اک نہ دیو۔ ٹھیک، بس ٹھیک ہے بھائی، اوکے سر جی۔ بھئی ہن کوئی اعلان نہیں ہوئے گا تہاڈے چیلنج دا، بس ٹیماں آؤن، ٹیماں آؤ ویرے، مہربانی، ٹیماں آؤ۔ ایہہ نواں رپھڑ پے گیا یار۔ ایہہ یار، اک منٹ بھائی جی، ایہہ جیہڑا پروگرام نا صرف اک شومنٹ واسطے، اک ماحول بنان واسطے سی، نہ کوئی مخالفت واسطے آ۔ ہن گراؤنڈ کلیئر کر دیو بھائی بن کے، گراؤنڈ کلیئر کر دیو، وڈیاں دونوں ٹیماں آ جاؤ۔ بھائی ماجد جی، بھائی عتیق ورک جی، بھائی عدنان جی، ٹیم لیاؤ، بڑی مہربانی۔ بھئی ایہہ بچیاں نوں ہنے دا آپاں کم خراب نہ کریے، ایہناں نوں پیار نال کھلاؤ اور انشاءاللہ ایہہ آنے وقت دے وڈے پلیئر بنن گے۔ تے ہن مہربانی استاد عدنان گجر صاحب، بھائی رفاقت ویرا، ٹیم لیاؤ۔ اک واری ساری کمیٹی والے بھائی گراؤنڈ دا چکر لاؤن لگے نیں۔ ایہہ جیہڑے بھرا رسی دے اندر آئے نا، سارے باہر چل جاؤ۔ سارے ویر بھائی اک واری چل جاؤ رسی توں باہر ویرے، مہربانی کرو۔ اور بھائی علی گجر، کٹاریا گجر، ایہدا وی ویلکم آ، بڑی مہربانی بھائی شہباز جی، تہاڈا وی شکریہ۔ لالا عمر حیات صاحب بحرین والے، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ بھائی غلام علی صاحب بحرین والے، ایہناں دا دھنواد کردے آں۔ بھاجی جاندی کرو، اچھا نہ ساڈی کوئی گھر من بھئی چودھری مزمل گجر صاحب خوش آمدید۔ آئی جاندے یار۔ بھئی ہن ٹیم آ جاؤ ویرے، حاجی رفیق صاحب ولوں اعلان ہے، استاد عدنان صاحب ٹیم لیاؤ ویرے، مہربانی کرو۔ ٹیم میرا خیال آ رہی ہے، بندے ہی آ رہے ہیں تے ٹیم نہیں آ رہی۔ بھئی ہن ساڈے چودھری نور اللہ کہوٹہ صاحب، ٹاپ کبڈی پروموٹر، اوہناں ولوں جناب چودھری نور اللہ صاحب، کیا بات ہے، ایہہ بگ پروموٹر آ بھائی۔ ایہناں ولوں جناب پوری ٹیم واسطے کٹ سپانسر جی۔ بھئی 50 دی ساری ٹیم اک واری گراؤنڈ وچ آئے۔ کساناں کبڈی دی نکی ٹیم ساری گراؤنڈ وچ آئے ویرے، اپنا انعام لے جاؤ آ کے۔ چودھری میاں نور اللہ کہوٹہ صاحب ساڈے یو کے والے، ڈیرہ شہاب پور، اوہناں ولوں 150 کساناں کلب دی مکمل ٹیم نوں کٹ دتی جا رہی۔ ویرے کیمرے سامنے ہو کے دیو، ایدھروں داؤد، اودھر ہو کے دیو سامنے کیمرے دے۔ بھئی استاد نوں پھڑا توں ہن۔ بھئی 50 دے سارے پلیئر ایدھر آؤ، سارے پلیئر 50 دے۔ بھا شہباز، ایہناں نوں باہر لے آ، اوتھے فیصلہ کرو یار۔ بھئی میاں نور اللہ صاحب ولوں پورے کلب نوں کٹ نال سنمان کیتا جا رہیا۔ زندہ باد۔ جگو والی 50 دی مکمل ٹیم گراؤنڈ وچ آ کے اپنی کٹ وصول کرے۔ جی حاجی ارشاد سپورٹس گوجرہ۔ بھئی میاں عثمان ویرے تیار کرو۔ ایہہ کاکے پراں، اوتھے سائیڈ تے ہو جا۔ آہ تہاڈے ایڈے منڈے ویلا چیلنج کر رہے، تسی کچھ کرو۔ بھئی 50 دے سارے پلیئر آئی جاؤ۔ سب توں پہلاں ثقلین آئے، ایدھر دی گھم کے آؤ۔ ثقلین۔ کساناں کبڈی کلب نوں بھئی میاں نور اللہ صاحب ولوں خوبصورت کٹ نال سنمان کیتا گیا۔ سارے گروپ نوں بھئی میاں نور اللہ صاحب بڑی مہربانی، شکریہ۔ اگلا اے فریاد آ جائے۔ ٹرے آؤ سارے، واری واری آ جاؤ۔ اوہ کٹ کر کے سارے نوں پھڑا یار۔ حاجی ارشاد سپورٹس گوجرے دی طرفوں ایس ٹائم خوبصورت کٹ بنا کے دتی جا رہی ہے۔ نور اللہ صاحب ولوں جو شرٹ دتی گئی جناب ڈیرہ شہاب پور۔ اگلا بندہ آؤ یار، ٹرے آؤ سارے۔ عاصم گجر آ جائے، اگلا بول۔ عدنان گجر۔ استاد جی سامنے بنا کے دیو نا، فوٹو تے آوے نا۔ آ پچھاں وٹ دیندے آ جی۔ آ جاؤ، آ جاؤ۔ عدنان گجر وی آئے۔ سمی گجر۔ اوہ اک منٹ، واری واری۔ سمی آ گیا، آ جا۔ اوہ فیر جیہدا جیہدا نام کوئی بدل لیو، کسے نے لئی جاؤ ایتھے۔ احمد آئے، احمد۔ آ گیا، آ وڈا جیہا بھائی آ۔ آہ نکا جیہا۔ لو بھائی، تاڑی مار دے اک واری ٹکا کے۔ ایہہ ساڈے بگ سپانسر آ، یاراں دا یار اے جناب چودھری نوراللہ صاحب۔ کیا بات اے، سوہنی مچھ رکھی گیا نال۔ تاڑی مارو یار ایہناں پروموٹراں واسطے، چودھری شفقت رسول گجر صاحب، بھائی ناصر گجر صاحب، ایہناں دا وی شکریہ۔ ایہناں نوں جناب ساڈے دوہاں بلاریاں واسطے حوصلہ افزائی۔ آ جناب، نہیں، سمیع اللہ گجر اے نا۔ ہاں، عثمان گجر جناب، اوہدی جو نکر وصول کر رہیا ساڈا بھائی۔ بیٹا ایدھر آ، احمد آئے گا، احمد۔ کیمرے تے ایدھر آ جا۔ اچھا، توں ہی احمد؟ لو، اوکے ہو گیا بھائی، ایہہ چک لو شاپر ایہہ وی۔ ہیلو بھئی، ہو گئے سارے پلیئر؟ بھئی ساڈے بھرا بھئی طیب ٹوبے والے، شوکت ساؤنڈ سسٹم والے، اور بھئی عبداللہ، اور نال آ بھئی حسن موبائل شاپ والے، اوہناں بھراواں ولوں 1000-1000 روپیہ انعام۔ بھراؤ شکریہ، مہربانی، انعام زندہ باد۔ ہن ساری عوام ہن باہر چل جائے، گراؤنڈ خالی کر دیو، سارے بھرا اک واری باہر چل جاؤ۔ آہ کی لے کے؟ حسن سردار طلحہ موبائل، سکندر شاہ صاحب 322 اور بھائی طیب صاحب، سارے بھراواں دا شکریہ، مہربانی، زندہ باد۔ ویرے ہن گراؤنڈ خالی کر دیو بھئی، استاد فاروق گجر نوں بلایا جائے، آپاں مان سمان کریے ہن۔ رفاقت دوتا ویرے، استاد فاری نوں بلائیے اک واری۔ میچ توں پہلاں حاجی رفیق صاحب اوہناں ولوں، چودھری مدثر صاحب، چودھری مبین گجر صاحب، اوہناں بھراواں ولوں استاد فاری گجر دا 50,000 نال سمان ہون جا رہیا۔ بھئی آؤ اک واری۔ بھئی استاد ماجد صاحب، استاد جی ٹیم لے کے آ جاؤ ویرے، مہربانی۔ اور بھئی عتیق ورک صاحب، دونے ٹیماں جلدی پہنچو، مہربانی، شکریہ۔ بھائی گراؤنڈ کلیئر کر دئیے آپاں ہن۔ ساڈے پنجاب دا نامور کبڈی پلیئر بھئی توفیق گجر جو لائیو میچ ویکھ رہیا ایس ٹائم، بھئی زندہ باد۔ حاجی رفیق صاحب، اوہناں دے بھتیجے جناب چودھری توفیق گجر صاحب زندہ باد، جو لائیو ایس ٹائم اپنا میچ دیکھ رہے نیں، بڑی مہربانی، شکریہ۔ ہن ٹیم کیوں نہیں آ رہی یار؟ آ جاؤ۔ چنو والا کہندے، کھادے بنا کھائیے نہ تے بنا بلائے آئیے نہ۔ جیہڑے بنا بلائے آئے سی، تر گئے آ۔ آ جناب کہندے نیں، جتھے مرضی ونگاں پوا لئیں، جتھے مرضی ونگاں پوا لئیں، متراں دا ناں چلدا اے۔ ایہہ حاجی کاشف مشتاق صاحب ساڈے جھوٹے کبڈی پروموٹر آ 388 والے، سرپرست اعلیٰ کبڈی فیڈریشن ٹوبہ دے، ایہناں دا دھن واد کردے جو سعودیہ توں لائیو جڑے ہوئے۔ لو بھائی، ہن گراؤنڈ کلیئر کریے اور سٹیج تے بیٹھے ہوئے مکھ مہماناں دا دھن واد کردے اچے زور تے۔ بھائی ویرے مہربانی کرو، ہن نا ساڈے کمیٹی دے بندے آ رہے لکیر دے نال۔ ایہہ جیہڑے بھرا تھلے بیٹھے یار، باہر آ جاؤ ویرے، مہربانی کرو، کیونکہ تسی ایتھے بلا وجہ، بابے نوں سیانیاں نوں سٹیج تے لیاؤ، کرسی تے، جیہڑے اپنا داڑھی والے نیں۔ چودھری افتخار صاحب ساڈے مہمان، اج دے کبڈی کپ دے فائنل دے چیف گیسٹ چودھری افتخار کسانہ صاحب، چودھری اسلم کسانہ صاحب اور نال جناب چودھری عبدالغفار کٹاریا صاحب، حاجی بشیر احمد صاحب، حاجی رفیق گجر صاحب، 2-2 ہزار روپیہ انعام، بڑی مہربانی، انعام زندہ باد۔ چودھری مدثر گجر، چودھری مبین گجر، چودھری مبین گجر صاحب، چودھری دائم غنی گجر صاحب، چودھری مزمل بشیر گجر، رانا ذوالفقار صاحب، چودھری ناصر گجر صاحب نمبردار، چودھری جاوید گجر صاحب، ساڈے بھائی انور گجر صاحب کٹاریا، شکریہ، مہربانی، انعام زندہ باد، خوش آمدید سارے مہماناں دا۔ کمیٹی ولوں اعلان اے ویرے، ٹیماں آ جاؤ، ٹیماں یار پہنچو ویرے، مہربانی کر کے۔ ٹیماں آ جاؤ۔ داؤد کتھے بھئی؟ انتظامیہ دا کوئی بندہ میرے لاگے آؤ۔ اور بھائی طیب اشفاق صاحب کہندے، پکا یارانہ بھائی رفاقت طوطے گجر دے نال یاری اے۔ کہندے پھٹے چ گنڈھے کیل ورگی، کہ سانوں فخر دوستی تے ساڈی ہون یاری دے چرچے، راجا کھیلے سونہہ رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ ایہہ بھراواں ورگے یار آ، سکندر شاہ جی 322 شہزادے والے۔ اور بھائی موسم جی، بھائی حسن جی، ایہناں دا دھن واد کردے آں۔ طلحہ موبائل والے، پوری سنگت دا دھن واد، ویلکم جی کہہ۔ بھا جی ہن ٹیماں آ جاؤ۔ طیب اشفاق جی، بھائی طیب جی، ایہناں دا شکریہ، بڑی مہربانی جو میرے سٹیج دی زینت ہے۔ بھائی ہن ٹیماں آ جاؤ یار، ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ بھائی جان، مہربانی کر کے ویرے ساڈے کیمرہ میناں واسطے وی پانی پہنچایا جائے انتظامیہ، تے ہن بندے آپاں باہر کریے سارے، سارے بندے اک واری گراؤنڈ چوں باہر آ جاؤ ویرے، مہربانی کرو۔ ایہہ ٹائلاں نال لے کے آندے ڈنڈ مارن والے۔ بھائی جی، استاد عدنان صاحب، ٹیماں بلاؤ بھئی، ہن اپنے مہمان کہہ رہے نیں ٹیماں بلائیے۔ جی، ہن تاں پردھان کہن لگ گئے، مکھ مہمان کہن لگ گئے وی ٹیماں سد لو، ٹیماں سد لو، بڑی مہربانی۔ اور بھائی طیب اشفاق صاحب، طیب بھائی، جیہدے نال وی واہ پیا اے، جیہدے نال وی واہ پیا اے، اوہی لاندا داء پیا اے۔ تے ڈنگر وی تے اودھر گئے نیں جدھر ساوا گھاہ پیا اے۔ تے میری مندری واپس کر دے، تیرا چھلا آہ پیا اے، تیرا چھلا آہ پیا اے، جیہدے نال وی واہ پیا اے۔ آہ جناب چوہدری افتخار صاحب کسانہ، یاراں دا یار، متراں دا متر، ہر دھپ چھاں دے وچ کبڈی نوں پروموٹ کرن والا متر۔ اور نال جناب حاجی رفیق گجر صاحب۔ حاجی رفیق صاحب، کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن مڑن کانے۔ کوئی قوم دا وقت الطاف ہوندے، ایہناں نے جوں دا بھرم سیانے۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ پچھان اے۔ کوئی اک دا جمدا اے نسل دے وچ تے کرن شریک وی مان اے۔ علاقہ مان کردا ساڈے گجراں برادری تے۔ جی، ٹیماں آ جاؤ۔ مہر الطاف دا اک ہور دوہڑا اج کل بڑا وائرل ہویا کہ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر کھردار دا سائیاں۔ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر کھردار دا سائیاں۔ الطاف بچائی ای سر دے کے، میں اس دستار دا سائیاں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار انوار دا سائیاں۔ او توں اک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیاں، میں ساندل بار دا سائیاں۔ کہ بھئی میاں عثمان صاحب، بھئی استاد ندیم صاحب، لکھے جدن وی سیک دوپہراں دے، لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال پیار دے شاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں ماں باپ دے قدم دی تھاں لکھساں۔ رب رازق اے ساری دنیا دا، جدوں پالن ہار دا ناں لکھساں۔ جیہدا سر سڑیا ای اوہنوں پیو لکھساں، او جیہدے ہتھ سڑے ہن اوہنوں ماں لکھساں۔ جیہدا سر سڑیا ای اوہنوں پیو لکھساں، جیہدے ہتھ سڑے ہن اوہنوں ماں لکھساں۔ بھئی ہن ٹیماں والیو، ویرے آ جاؤ۔ داؤد کتھے؟ داؤد اک واری گراؤنڈ وچ آ یار۔ یار ٹیماں آ جاؤ ہن۔ اچھا گل سن لو بھائی، ہن ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ بھائی مبین گجر جی، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ تمام سنگت دا دھنواد کردے آں۔ مبین گجر صاحب، میرے سٹیج دی زینت ہے، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ ٹیماں کیوں نہیں آندیاں یار؟ بھائی افتخار صاحب، جناب میرے سٹیج دی زینت ہے، جناب دا دھنواد، بڑی مہربانی۔ جی چوہدری مبین گجر صاحب، کہ ساری زندگی گٹیاں کھون تے لوکاں ساڈے ناں توں سڑدیاں رہنا۔ کم ظرف جے ہوئے کیہڑا شکوہ اے میثم، اوہناں تہمتاں جڑدیاں رہنا۔ او ساڈا کی کر سکدے نیں حسد دے مارے، بس کھچاں تائیں لڑدیاں رہنا۔ او ساڈے ناں دا سورج انشاءاللہ ہر حال چ چڑھدیاں رہنا، ہر حال چ چڑھدیاں رہنا۔ بھئی پیاریو، ٹیم لیاؤ ویرے۔ یار ٹیم آ جاؤ ہن۔ جناب چوہدری، یار کمیٹی نوں کہہ رہے آں اسیں۔ استاد آنا جی، استاد بلا رہے ہیں۔ اور جناب چوہدری شفقت رسول گجر، چوہدری ناصر گجر صاحب، ایہہ تہاڈے ہیٹراں واسطے آ۔ چوہدری شفقت رسول گجر جی، ساڈی ذات تے تہمتاں لاون لئی ایویں ملک دے ذہن پئے کپے۔ اللہ کیتا مگروں لے نہیں گئے بدنامیاں دے گل تھپے۔ ساڈے تے کسے دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اسیں ڈگے ہوئے اپنے زور تے اٹھے آں، اساں کسے دے ہتھ نہیں نپے۔ جھوٹے پروموٹر آ ساڈے جناب چوہدری شفقت رسول گجر۔ چوہدری صفا گجر صاحب، اوہناں دے ویر بھائی حمزہ برینڈ، رانا تارا اور بھائی رانا حسیب راجپوت۔ چوہدری صفا گجر صاحب، سارے گروپ نوں خوش آمدید۔ گجر صاحب، کہ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ گھٹ دتی اے ہستی کوئی گل نہیں، پر دل شاہ دے نال دا دتا ای۔ کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، جو سانوں سجن حلال دا دتا ای۔ ہن ٹیم آ رہی ویرے، استاد دتیا، ایہہ بندے باہر کڈھو یار۔ ساڈا دتا وی کبڈی the top the lower, top the promoter, Ranjha کھیڈ کبڈی دا۔ ہن ٹیم آوے تاں سہی فیر۔ ٹیم آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ ویرے، ٹیم آ جائے۔ بھائی آ جاؤ، آ جاؤ ویرے، مہربانی کر کے۔ ہن ٹیم آ رہی ہے بھئی کسانہ گجر، کسانہ کبڈی کلب۔ آئے گا استاد عدنان گجر صاحب دی ٹیم، حاجی رفیق صاحب دی ٹیم۔ ایس ٹائم جناب ساڈے چودھری مدثر گجر، چودھری مبین گجر، چودھری غفار کٹاریا، چودھری اسلم کسانہ، چودھری مزمل بشیر، حاجی بشیر احمد صاحب، چودھری افتخار صاحب، اوہناں دی ٹیم آ رہی اے۔ اک واری تاڑی مارو۔ پاکستان چ سب توں بہتے میچ جتن والا، ٹورنامنٹ جتن والا کوچ اے کبڈی دا، استاد غفار گجر، 232 والا۔ اوس توں پچھے کبڈی دا پڑھیا لکھیا سپر سٹار کوچ استاد رانا ماجد، فخرِ ٹوبہ، زندہ باد۔ ایس ٹائم رانا ماجد ٹوبے دا فخر اے، جیہنے ہمیشہ کبڈی واسطے محنت کیتی۔ ویل ڈن، زندہ باد۔ اودھرلے بنے آئی اے ٹیم، انٹرنیشنل کبڈی کھلاڑی علیم گجر، میاں مانی مہر، میاں شان، رانا عبداللہ، اوس توں پچھے برانڈ آف گجر قوم، فخرِ پاکستان، تاڑی مارے بڑی زوردار، آیا نفیس گجر، رانا چاند، باولی جٹ، علی جٹ، او زندہ باد۔ آؤ آیا نظر خان ڈلٹو، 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 بئی بلے بلے۔ سب توں پچھے اج دی تاریخ دا سپر سٹار، فیمس کبڈی کھلاڑی، فخرِ پنجاب، وسیم بھالو جٹ دی مارو تاڑی بئی، زندہ باد۔ حافظ شہزاد صاحب، خوش آمدید، آئی لو you, السلام علیکم۔ بئی ٹیم آئی اے، کسانہ کلب نوں جناب خوش آمدید۔ استاد رانا ماجد صاحب، استاد عدنان گجر، استاد فاروق گجر صاحب، سارے کوچاں دا بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ بھائی عتیق صاحب، تسی وی آ جاؤ۔ جی چاچا رحم دین صاحب، بڑی مہربانی، 149 کباڑکے توں آئے آ۔ ایدھر ساڈا سنیارا کوچ آ گیا میاں وسیم جی، سنیارا کوچ آ گیا رانا ماجد، 322 شہزادے والا۔ جیہڑی گل کہندا اوتھے پہرا وی دیندا کہ گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے وگانے بول۔ جنے منہ اونیاں گلاں، پر اک گل اے ڈن۔ حافظ شہزاد جی، رانا ماجد کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1 اے۔ نمبر 1 کوچ جناب رانا ماجد صاحب، 322 شہزادے والے اور حافظ شہزاد صاحب، ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی۔ پورے سیٹ دا دھنواد کردے آں، ویلکم کردے آں جناب، کھلیاں باہاں، کھڑے متھے، ویلکم جی آیاں نوں۔ بھائی زندہ باد تہاڈے ٹاپ کبڈی کھلاڑی، اج کل دے سیزن the number 1 جاپھی گراؤنڈ وچ آئے نیں ایس ٹائم، بھاولی جٹ۔ بھئی اگر ٹیم چنگی لگی 50 دی تے تاڑی نئیں بندی، تاڑی مارو۔ اور نمبر 1 ریڈر آ پاکستان اج کل دا، ببر شیر وسیم بھالو جٹ، ایسے علاقے دا سپر سٹار، اور اوہدے نال نال میاں مانی مہر رجانے والا اور بھالو جٹ دے مانی دے نال نال اپنا شان علیم گجر، چار ٹاپ they کبڈر۔ ایدھرلے بنے والے ساڈے چیچہ دے برانڈ نظر خان ڈلٹو 11-12 والے، علی جٹ 105 سیون آر، باولی جٹ 105 سیون آر، زندہ باد۔ اور نفیس گجر، دلاں تے راج کرن والا ببر شیر، ساڈا سپر سٹار کھیڈ کبڈی دا اور چڑھدی ابریز دا ببر شیر رانا چاند، سپیڈ سٹار کبڈر، استاد فاروق گجر دا ببر شیر شاگرد اے۔ بھئی 50 دی پوری ٹیم نوں حاجی رفیق صاحب اور اوہناں دے پورے گروپ ولوں خوش آمدید، زندہ باد۔ لو پورا سیٹ کہندے کھیڈ میدان دے وچ آ گیا۔ جناب چوہدری رفیق صاحب، نفیس گجر وی آیا۔ ایہہ اوہ گجر آ، کہندے گجر برادری دی پگ اچی کیتی گیا لہندے چڑھدے پنجاب دے وچ۔ ایہہ کئی کہندے گھر دے وچ کدی یوسف پت ہوندا جیہڑا ماپیاں دا ناں روشن کردے آ۔ جنا منڈے دا نام ودھ گیا، اونا ای پلیئر ودھ گیا۔ ایدھر نظر علی ڈلٹو آ گیا۔ ڈلٹو ویلکم، بحرین دے گراؤنڈاں چ دھن دھن کراؤن والا نظر علی ڈلٹو۔ ڈلٹو، کنا کارڈ نمبر سی تیرا؟ مانی کتھے مانی؟ ڈلٹو the card number کنا سی؟ نظر علی ڈلٹو کارڈ نمبر 6، پاسا پلٹو۔ ایہہ جناب چوہدری ڈلٹو تیرا۔ میاں وسیم جی، اج ڈلٹو جناب جیہڑا بحرین دے وچ دھن دھن کرا گیا۔ چوہدری سجاد اشرف جٹ کھنڈیاں مچھاں والا بہت مان کردا ایہدے تے، جیہنے ایہنوں کارڈ نمبر 6 دتا سی وی نظر علی ڈلٹو پاسا پلٹو، ایہنے پاسا وی پلٹیا بحرین دے گراؤنڈاں نال۔ مانی رجانے والا، ایہہ دونوں بھرا ساڈے بحرین دے گراؤنڈاں چ بلے بلے کرا کے نال جناب چوہدری راشد بسرا صاحب بحرین والے، بھائی غلام علی صاحب بحرین والے، لالا عمر حیات صاحب بحرین والے، ایہناں دا شکریہ، بڑی مہربانی جی۔ بھائی بڑے دیاں گلاں جی۔ بھائی استاد عتیق صاحب، ٹیم میرا لیاؤ، مہربانی کرو۔ استاد عتیق صاحب جی۔ بھائی استاد رانا ماجد صاحب، ساڈے ٹاپ کبڈی پروموٹر، ہمیشہ دا کبڈی واسطے محنت کیتی کہ رانا ماجد صاحب، پگ سر تے رکھ کے سر نئیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لاہور دے ویلے، ویلاں وانگ اکائی اے زندگی۔ تے ساڈے بارے قاسم ملک توں پچھ، اسیں کنج صرفائی اے زندگی۔ دشمن دی اکھ وچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی، راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ استاد کاشی سندھو، انٹرنیشنل کبڈی کوچ، فخر پاکستان آرمی، welcome, زندہ باد۔ استاد کاشی سندھو صاحب، جنہاں دے شاگرد اج کل ٹاپ they کھیڈ رہے نیں، رانے حیدر ورگے، فرخ رندھاوے ورگے، ساما جٹ ورگے، ببر شیراں دا استاد ہے۔ استاد کاشی جی ویلکم، زندہ باد۔ جامی ورگے ہیرے، لو you. اور ٹیم آ جائے بھائی، عتیق ورک صاحب آ جاؤ۔ سوہنا سنکھا کوچ کبڈی دا عتیق ورک۔ جی بھائی عتیق جی، بھائی عتیق جی، ٹیم لیاؤ، بڑی مہربانی۔ اور جناب بھائی طیب اشفاق صاحب، طیب اشفاق جی میرا وڈا بھائی، اپنے یاراں دے نال جناب پوری سنگت نال بیٹھے ہوئے نال ہلکا ہلکا مچھ نوں تاں دے رہے آ کہ مچھ رکھ لئی مروڑے والی تے شریکاں نوں مروڑ لگ پئے۔ چوہدری افتخار کسانہ صاحب، جناب چوہدری اسلم کسانہ صاحب، ساڈے اج دے میچ دے مہمان جناب حاجی رفیق گجر صاحب۔ بھائی عتیق ورک صاحب، استاد جی ٹیم لیاؤ۔ بھائی کاشی ویرے ٹیم لے کے آؤ آپدی نال دی۔ استاد عتیق صاحب آ جاؤ ویرے۔ بندے نال ہی کھڑے، گراؤنڈ دے اندر کیوں نہیں آ رہے؟ عتیق ورک بھائی آ جاؤ ویرے، مہربانی کرو۔ استاد کاشی لیاؤ ویرے۔ بھائی جان اگے آؤ نا، فیر ہی سانوں فائدہ ہے تہاڈا، جے اندر آؤ گے تے۔ آ جاؤ، آ جاؤ ویرے، مہربانی کرو بھئی۔ استاد عتیق ورک۔ چنو والے۔ تلونڈی والی ٹیم آ جائے۔ بھائی کہہ رہے کہ جدوں ٹیم آ گئی، آپاں پہلاں مہماناں دا تعارفی پروگرام کراواں گے۔ ٹھیک ہے۔ فیر جناب استاد بھائی صاحب دا۔ بھئی ساڈے آئے نیں مہمان چوہدری عمیر صاحب 98 والے، ویلکم، خوش آمدید۔ چوہدری بابر گجر صاحب، توفیق گجر، سارے گروپ دا بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ چوہدری عمیر کلو، 198 گابے سمندری۔ لو ٹیم گراؤنڈ وچ آ رہی ہے۔ عتیق ورک نویں انٹرنیشنل کبڈی کوچ، فخر پاکستان آرمی، welcome, زندہ باد۔ پورے کلب دا بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ بھئی تاڑی مارو، اپنی مہمان ٹیم آ رہی پئی آ۔ اک واری زوردار تاڑی مار دیو۔ آغا اشفاق جٹ، ویلڈر، زندہ باد۔ عبداللہ طلحہ جٹ چشتیاں والا آیا، انٹرنیشنل کبڈی کھلاڑی، فخر پاکستان، رانا حیدر، اس توں پچھے عرفان فانا جٹ شور کوٹیا، طلحہ گجر سمندری والا، تے اس توں پچھے جامی جھنگ والا، تے اس توں پچھے سوہنا سنکھا منڈا جٹاں دا، چوہدری عتیق ورک۔ بھئی ٹوبے دے دو بندے ایسے ہوئے نیں، عتیق بھائی توجہ کرنی ہے۔ ٹولی اک منٹ۔ ٹوبے دی کبڈی دے دو بندے ایسے نیں جنہاں نے ہمیشہ اچھی ڈریس اپ کیتی، گراؤنڈاں چ لوکاں توں وکھرا دکھدے نیں۔ اک وڈا مانی 20 والا، اک عتیق ورک تلونڈی والا۔ ایہناں دوواں واسطے اک واری تاڑی مارو زوردار۔ ایہہ ہمیشہ گراؤنڈاں چ لوکاں توں وکھرے وکھدے نیں۔ ایہناں دی لک وکھری ہے، ڈریس اپ وکھری ہے۔ وڈا مانی میرا یار ہے 20 والا، اوہ تے عتیق ورک بھئی زندہ باد۔ تاڑی مار دیو، ایہناں کوچاں واسطے تاڑی مار دیو۔ بھائی عتیق ورک جی، welcome جی کہندے۔ جناب حاجی شاہد صاحب، 157 چیتے والے، حاجی لیاقت صاحب، ایہناں دی جناب چہیتی ٹیم ہے۔ بھائی جان، ہن ٹیماں لائن اپ کریے۔ بھائی واحد ہے، بھائی وسیم ہے، استاد جی، ٹیماں اک واری لائن اپ کر لئیے، مہماناں دا تعارف کرائیے، فیر استاد فاری دا مان سمان کریے، فیر کم شروع کرائیے۔ ٹیماں لائن اپ کرواؤ جی۔ میاں داؤد صاحب، بھائی شراز لمبردار، جناب بھائی رفاقت گجر۔ بھئی رانے حیدر واسطے تاڑی مارو۔ پورا سیزن منڈا انگلینڈ کھیڈیا۔ بھئی رانا، اک واری ہتھ کھڑا کرنا جے۔ ہے کہ نہیں لالے بیدو وانگوں جوان ماشاءاللہ۔ اک واری تاڑی مارو ببر شیر واسطے۔ زندہ باد۔ پاکستان اج کل دے دور دا سپر سٹار تے جامی جھنگ والا وی بالکل تھوڑے سمیں چ منڈا اگے آیا، محنت کر کے سپر سٹار جاپھی اے۔ اور بھاولی دے ڈلٹو تے علی بالکل ٹرننگ پوائنٹ ہے کبڈی دا۔ رانے علی شان توں بعد جنہاں نے اصول بدلے نیں، راوی دا پل کراس کیتا ہے تنے شہزادے نے۔ بھئی زندہ باد۔ بھا جی، فیر میں ہی گرم ہویا ہوندا، چس نہیں رہندی۔ مہماناں دا تعارفی پروگرام پہلاں ہی کرانا آپاں۔ ٹیماں لینا، مہربانی۔ بھائی واحد، استاد جی، ٹیماں لائن اپ کریے فیر۔ استاد عدنان صاحب، بھائی رفاقت جی، ادھر آؤ، آپاں مہمان لے کے آئیے۔ آ جاؤ بھائی چوہدری مزمل صاحب، آئیے ویرے۔ سارے مہمان دوواں ٹیماں دا تعارفی پروگرام کرن گے۔ استاد وسیم، ویرے ٹیماں لائن اپ کریے۔ بھئی ساڈے اج دے مہمان جناب دائم الغنی گجر صاحب، حاجی رفیق گجر صاحب دبئی والے، چوہدری مدثر گجر، چوہدری مبین گجر۔ گجر، چودھری غفار کٹاریا، چودھری اسلم کسانہ، چودھری مزمل بشیر گجر، حاجی بشیر احمد صاحب 232، چودھری افتخار کسانہ، رانا ذوالفقار صاحب، چودھری جاوید گجر 249، چودھری ناصر گجر نمبردار سعودی عرب والے۔ بئی سارے بھرا دوواں ٹیماں دا تعارفی پروگرام کرن گے۔ ہن انشاءاللہ ٹیماں گراؤنڈ وچ آ رہی۔ جناب، ساڈے مکھ مہماناں دا دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، یادگاری ملاقات ہوئے گی۔ بھائی جی، ٹیماں لینا اپ، لیاؤ یار مہمان لے کے۔ بھائی رفاقت جی، استاد دانا جی، بھائی داؤد۔ اور بھئی ساڈے ویر چودھری مانا جٹ، 8 والا وڈا مانا، طلحہ بٹ، خوش آمدید، زندہ باد۔ سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ عتیق ورک بھائی، اپنے ساڈے لاگے نہیں آ سکدے، تہانوں لاگے ہو کے ویکھنا۔ آ جاؤ، آ جاؤ، ٹیماں لائن اپ کریے بھئی، ٹیماں لائن اپ۔ بھائی واحد صاحب کرو ویرے ٹیماں۔ بھئی دوناں ٹیماں دے پلیئر آ جاؤ ویرے، لائن اپ کریے۔ تے ہن آپاں میچ شروع کرائیے یار، ٹائم کافی ہو گیا جے۔ جناب، پورے مہماناں دا، ساڈے پورے گلدستے دا، پورا سٹیج آئے گا، پورے پردھان آن گے جناب، پورے سٹیج دا ساڈے مہماناں دا چودھری ناصر گجر صاحب، چودھری شفقت رسول گجر صاحب، اور جناب حاجی رفیق صاحب، چودھری دائم گجر صاحب، چودھری مدثر گجر صاحب۔ بھائی مزمل لیاؤ ویرے، آ جاؤ، آ جاؤ، سارے بھرا آ جاؤ۔ بھائی طیب۔ سارے آؤ، ایہناں کری رونق بنے۔ سارے بھرا آؤن گے بھائی، سارے۔ چودھری ناصر صاحب، بھائی شفقت، تسی وی آؤ، سارے آ جاؤ بھائی۔ چاچا لطیف گجر صاحب، چودھری چاچا لیاقت گجر صاحب، سارے بزرگاں دا وی شکریہ، مہربانی، زندہ باد۔ بھئی چودھری دائم گجر صاحب، حاجی رفیق گجر صاحب، چودھری مدثر گجر، چودھری مبین گجر بتی والے، چودھری عبدالغفار کٹاریا، چودھری اسلم کسانہ، چودھری مزمل بشیر، حاجی بشیر احمد بتی والے، چودھری افتخار کسانہ صاحب، رانا ذوالفقار صاحب، چودھری جاوید گجر، چودھری ناصر نمبردار، چودھری ناصر گجر صاحب، چودھری شفقت رسول گجر۔ اج دیاں دوواں ٹیماں دا تعارفی پروگرام بھائی طیب اشتیاق صاحب اور نال سکندر شاہ صاحب، حسن سردار، طلحہ موبائل والے، بھئی سارے ویر آؤن گے، دوواں ٹیماں دا تعارفی پروگرام۔ آؤ بھئی۔ چودھری افتخار گجر صاحب، چودھری اسلم کسانہ صاحب، چودھری افتخار کسانہ صاحب، حاجی رفیق گجر، حاجیاں دے بھئی لو you ہو گیا سارے بھراواں دا، زندہ باد۔ دوناں ٹیماں دا تعارفی پروگرام، چودھری مبین گجر صاحب، چودھری مدثر گجر صاحب، اج دیاں دوواں ٹیماں دا تعارفی پروگرام بھائی، بڑی مہربانی، شکریہ، خوش آمدید، زندہ باد۔ چودھری عمران ورک صاحب، چودھری مزمل بشیر گجر، حاجی بشیر احمد صاحب، افتخار کسانہ صاحب، رانا ذوالفقار صاحب، چودھری جاوید گجر، چودھری ناصر نمبردار، بھئی ساڈے طیب اشتیاق صاحب، چودھری طیب اشفاق، سکندر شاہ، حسن سردار، طلحہ موبائل شاپ ٹوبہ۔ چودھری عبداللہ صاحب، زندہ باد، ویلکم، خوش آمدید۔ اج دے کبڈی کپ دے تمام مہمان، چودھری لیاقت علی گجر صاحب، چودھری لطیف گجر صاحب، زندہ باد۔ ساڈا وی ٹاپ the kabaddi پلیئر اشفاق جٹ تلونڈی والا، سینئر جاپھی اپنے کلب دا، ایس ٹائم جو نمائندگی کرے گا ورک کبڈی کلب دی کپتانی۔ اودھرلے بنے دوواں ٹیماں دا تعارفی پروگرام نال ساڈے تمام گجر برادران، جٹ برادران، رانا برادران، سارے مہماناں دا بہت شکریہ، زندہ باد۔ حافظ ساڈا بھرا وی، حافظ ریان، پنجابی میڈیا یوٹیوب the channel the camera مین، زندہ باد۔ اور ایدھر دیکھ لا، ساڈی گجر برادری دی پگاں آئیاں ہوئیاں۔ ہاں جی، یاریاں کماؤن آئے گجر 150 دی دھرتی تے۔ دیکھ لا جی، یاریاں کما رہے بھائی دانے دے نال اور رفاقت طوطے گجر دے نال یاریاں کما رہے آ۔ کیا بات ہے! چودھری وقاص گجر صاحب، چودھری وقاص گجر صاحب سعودی عرب والے، 5000 روپیہ انعام، ریکمنڈیٹر، بہت شکریہ، مہربانی نا، زندہ باد چودھری وقاص گجر۔ لو جناب، ساڈے بھائی دوواں ٹیماں the group photo بنے گی مہماناں دی۔ پہلاں 50 والی ٹیم دے پلیئر آؤ ایدھر سارے ویرے، مہماناں the line والا گروپ فوٹو بنائیے، طوطا کہہ رہیا۔ استاد فاروق گجر۔ سارے پلیئر آ جاؤ ویرے، سارے پلیئر۔ ٹیماں the group photo بنائیے۔ فیر حاجی رفیق صاحب ولوں، چودھری مدثر ولوں، چودھری مبین گجر ولوں استاد فاری دا ہوئے گا مان سنمان 50,000 روپیے دے نال اج دے کبڈی کپ دے نال۔ استاد عدنان ولوں میاں داؤد واسطے وی 10,000 روپیہ انعام۔ چودھری رفیق گجر، چودھری افتخار کسانہ، پوری سنگت دا دھنواد کردے آں۔ بھائی مدثر گجر، بھائی مبین گجر، بھائی غفار کٹاریا، اسلم کٹاریا جی زندہ باد، بھائی مزمل گجر صاحب، حاجی شبیر صاحب، 232 جارے، ہریندر نال جناب رانا چودھری مزمل بشیر، جناب رانا ذوالفقار صاحب، ناصر گجر نمبردار، افتخار کسانہ صاحب، حاجی بشیر احمد صاحب، چودھری جاوید گجر، مبین گجر، چودھری عبدالغفار کٹاریا، چودھری اسلم کسانہ صاحب، چودھری انور کٹاریا، ہیڈ آف ببر شیر ویر زندہ باد۔ جناب دوواں ٹیماں دا تعارفی پروگرام اج دے کبڈی کپ دے۔ جناب دائم الغنی گجر، رئیس آف 150 گابے، حاجی رفیق گجر صاحب، ہال آف دبئی، چودھری مدثر گجر، چودھری مبین گجر 232 والے، چودھری غفار کٹاریا، چودھری اسلم کسانہ، مزمل بشیر، جناب طیب صاحب، بھائی عبداللہ، سکندر شاہ، حسن سردار، طلحہ موبائل والے۔ دوناں ٹیماں دا تعارفی پروگرام توں بعد ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے سارے مہماناں نوں خوش آمدید، لو you, زندہ باد۔ بھائیا، بندے دا کیوں پراں ہووو نا کہ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ انج تے بڑیاں گلاں ہوئیاں، فیر وی گل ضروری رہ گئی۔ ایڈے نیڑے ہوندیاں ہوندیاں خبرے کاہدی دوری رہ گئی۔ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ جناب، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام توں بعد میرے سٹیج دی طرف رفع دفع۔ بئی ساڈے انٹرنیشنل، اک منٹ ساہ جی، تھوڑا جیہا، اک منٹ۔ بئی ساڈے ادھر بنے آؤ۔ اج دے کبڈی کپ دے بئی استاد عبدالغفار گجر دا مان سمان ہوئے گا ساڈے مہماناں ولوں۔ بئی انتظامیہ، پلیئراں واسطے میرے گراؤنڈ چ پانی دا انتظام کیتا جائے۔ انتظامیہ، کھلاڑیاں واسطے اپنا پانی دا انتظام کرو۔ بھائی اگے آؤ، دوتے ایتھے جاؤ۔ بھائی افتخار جی، ادھر آؤ۔ بھائی مدثر، ایتھے سامنے والے کیمرے لاگے آ جاؤ۔ بھئی پاکستان چ سب توں زیادہ ٹورنامنٹ جتن والی ٹیم، سب توں زیادہ وڈے کبڈی دا اپنا کبڈی کپ دا جیتو کلب ہے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، جس they had coach نیں استاد عبدالغفار فاری گجر، بھئی استاد بھایا جٹ۔ اور ساڈے بھراواں ولوں بھئی ننکانہ کبڈی کپ دا 30 لکھ روپے والا وڈا کبڈی کپ جتیا استاد فاری گجر نے پچھلے سال۔ اس خوشی وچ اور 2020 توں لے کے 2026 تک لگاتار پنجاب دی دھرتی تے ہر سال تگڑی ٹیم بنا کے لیاؤن والا کوچ استاد فاری گجر، جنہاں نے ہر سال بھائی جگو والی 50 دے کبڈی کپ دے ہر سال سپر سٹار لیاندے۔ اللہ جنتاں جگہ دے، مزمل بوٹے ورگے ہیرے کھیڈے۔ اج کل نفیس گجر ہونی کھیڈ رہے، علیم گجر کھیڈ رہیا، چاند آیا، بھاولی آیا، سارے سٹار پلیئر آئے بھئی جنہاں نے لے کے آندے نیں۔ ساڈے بھرا چودھری مبین گجر، چودھری مدثر گجر، حاجی رفیق گجر صاحب، ایہناں بھراواں ولوں بھئی فخرِ گجر قوم چودھری عبدالغفار فاری گجر دا 50,000 دا سنمان کیتا جا رہیا۔ اک واری تاڑی مار دیو زوردار جی۔ حاجی رفیق صاحب 50,000 روپیہ دین گے بھئی استاد فاری گجر صاحب نوں۔ لو جی بھئی، اک واری تاڑی مارو اپنے گجر برادری ولوں۔ حاجی رفیق صاحب، چودھری مبین گجر صاحب، ڈھولی اک منٹ۔ حاجی رفیق صاحب، چودھری مبین صاحب، چودھری مدثر صاحب ولوں سب توں زیادہ کبڈی کپاں دا جیتو کوچ بھئی استاد فاری گجر اور پنجاب دی دھرتی تے ہر سال تگڑی ٹیم بناؤن والا کوچ استاد غفار فاری گجر دا بھئی اج دے کبڈی کپ 150 گابے ٹوبے دی دھرتی تے 50,000 دا مان سنمان کیتا جا رہیا۔ اک واری 50 دے گجراں واسطے تاڑی مار دیو زوردار۔ تاڑی مار دے میرے پنجابو، ایہناں گجراں واسطے جنہاں نے دھن دھن کروائی اے۔ جی ڈھولی، چودھری افتخار کسانہ صاحب ولوں ساڈی انتظامیہ نال 1 لکھ روپے دا سنمان کیتا گیا، بڑی مہربانی۔ بھئی اس توں بعد چودھری عدنان گجر دا ناں بھئی طوطے ولوں ساڈے میاں داؤد واسطے وی 10,000 دا سنمان اے۔ آؤ استاد جی، ہنے کریے۔ بھئی چودھری عمران ورک صاحب خوش آمدید۔ بھئی شراز نمبردار صاحب دین گے انعام ساڈے میاں داؤد نوں۔ چودھری شراز نمبردار صاحب، ایدھر سامنے آ کے دیو بھائی شراز، ایدھروں آؤ۔ بھئی میاں داؤد نے اچھی محنت کیتی ٹورنامنٹ تے بڑی۔ اودھر ویکھو ویرے کیمرے ول۔ کیمرہ مین ادھر، حافظ صاحب کتھے آ ویرے؟ ادھر حافظ جی، ادھر آؤ۔ ایہہ میاں داؤد واسطے تاڑی مار دیو۔ چاہے فٹبال دا میدان ہووے، کبڈی دا میدان ہووے، بیل گاڑی ہووے، ایہہ بھرا بہت پیار دیندا میاں داؤد۔ لو you تینوں ٹرک بھر کے، بھرا ہسدا رہ، وسدا رہ۔ جی بھائی۔ بھائی، دوواں ٹیماں دے کوچ سن لو، استاد عتیق، استاد ماجد صاحب، استاد عدنان صاحب۔ 80 نمبر دی کبڈی اے، ریفری کہہ رہے 20 پوائنٹ تے واٹر بریک ہوئے گی، 40 پوائنٹ تے ہاف ٹائم، 60 پوائنٹ تے دوجی واٹر بریک۔ تے 80 جنے پوائنٹ پہلاں ہو گئے، اودوں میچ مکمل ہو جائے گا۔ تے مہربانی کرنی بئی صرف ہن پلیئر اندر رہن، باقی سارے بھرا تھوڑے تھوڑے باہر ہو جاؤ۔ میچ وڈا ہوئے گا انشاءاللہ۔ دوناں بنے سپر سٹار آئے نیں، دنیا دے منے پرمنے، رانے حیدر ورگے، نفیس گجر ورگے، دوناں بنے انٹرنیشنل سٹار، ایس ٹائم بھالو جٹ ورگے ہیرے کبڈی دے آئے نیں انشاءاللہ۔ تے مہربانی کری ہن آپاں میچ شروع کرائیے۔ بھا جی، پانی پہنچا دیو اک واری گراؤنڈ چ۔ اور جناب ساڈے انتظامیہ دے وچ استاد عدنان دھانا جی، کسانہ گجر، بھائی رفاقت طوطا گجر، بھائی شراز گجر لمبڑدار، میاں داؤد صاحب، بھائی عدنان صاحب اور بھائی عمر گجر صاحب اور ایہناں پوری سنگت دا شکریہ، بڑی مہربانی۔ جی بھائی، ساڈا کبڈی دا لور، ساڈے چیچا وچ ہیگا استاد کاکا گجر تے ٹوبے استاد دتا۔ بھئی استاد دتے دی ویڈیو، ہر ویڈیو فار you تے جا رہی اے۔ ایس گراؤنڈ نے بڑیاں ویڈیو لائیاں، بڑی جی دنیا استاد دتے دی ویڈیو ویکھ کے 50 والے میچ تے آئی۔ بھئی دتا ٹوبے والا آفیشل چینل نوں لائک we کرو تے اک واری استاد دتے واسطے تاڑی وی مارو زوردار۔ جی، پاکستان دی تاریخ دا سب توں برانڈ پروموٹر، جنہاں نے پاکستان دی کبڈی بدلیا، چودھری عمران رائل کنگ USA والے، سب توں پہلاں وڈے مان سمان کرن والا شہزادہ ساڈا پروموٹر اے، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ انشاءاللہ منگل والے دن پاکستان آ رہے نیں چودھری عمران صاحب، رائل کنگ USA دے بانی۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد، ویلکم، خوش آمدید جی، شکریہ۔ جی جناب، چودھری عمران صاحب، رائل کنگ USA دے اونر، 4x4 promoter, یاراں دا یار، متراں دا متر، سنگتاں دا سرمایہ، لکھاں روپیہ کبڈی توں ونڈن والا جناب ساڈا مہان متر چودھری عمران صاحب، رائل کنگ USA دے اونر، انشاءاللہ منگل نوں پاکستان آ رہے، اپنے وطن آ رہے آ۔ ایڈوانس welcome جی آیاں نوں، کھلیاں باہاں خدمت تے ویلکم جی آیاں نوں۔ ویرے دوواں ٹیماں دے سارے ہن ساتھی بندے باہر ہو، نمبر ہے تھوڑے پچھے۔ استاد سلامت صاحب، تہاڈے لاگے زیادہ بندے نہیں بیٹھے، تھوڑا جیہا پچھے آ جائیے۔ عدنان، توں ادھر آ ویرے۔ بھئی ادھر بنے سمیر دی پہلی کبڈی، ڈلٹو لگا۔ ایہہ ڈلٹو دی اگے وی ویڈیو بہت فیمس ہوئی سیگی۔ آ گیا پانی۔ ڈلٹو، ڈلٹو صدقے۔ بھئی ساڈے جیہڑے بھراواں نے تعاون کیتا، میچ توں پہلاں اعلان کریے، ساڈے جنے وی دوست باہرلے ملکاں چ بیٹھ کے کبڈی انجوائے کر رہے نیں، جنہاں نے اج کپ تے بڑا وڈا تعاون کیتا، میاں نوار اقبال صاحب سعودی عرب، چودھری وقاص گجر، چودھری رحمان گجر بحرین، چودھری ہارون گجر کوریا، چودھری میاں حمزہ آف کوریا، غلام دستگیر نمبردار، فوجی اسلم صاحب، فوجی لطیف صاحب، چودھری علی حسن گجر، شاہد گجر، جاوید گجر، چودھری شفقت صاحب، بھئی بلال جٹ، بلا جٹ، سہیل گجر، تارا پٹھان، شہزاد حسن نمبردار، عبداللہ نمبردار، بھائی نوید ممتاز، بڑی مہربانی سارے بھراواں دا، بہت شکریہ۔ چلو وی ہن کبڈی شروع کرائیے۔ ساڈے اج دے میچ دے مہمان جناب چودھری افتخار کسانہ صاحب، رئیس صاحب، چیک نمبر 150 گاہبے، 5000 روپیہ انعام ریکمینڈڈ، بڑی مہربانی، شکریہ۔ چودھری حاجی رفیق گجر صاحب، اپنے ویر چودھری عدنان گجر، رفاقت طوطے دے اچھے ٹورنامنٹ توں خوش ہو کے 5000 روپیہ انعام ریکمینڈڈ، بہت شکریہ، مہربانی۔ چودھری اسلم کسانہ، مزمل بشیر گجر، بھئی دوناں بنے کبڈی پین جا رہی اے۔ اک واری تاڑی ماراں گے دوناں بنے۔ پہلی کبڈی پاؤن واسطے تیار بر تیار آیا منڈا جٹ چشتیاں والا۔ چل وی سوہنیا طلحہ جٹ، چشتیاں دی دھرتی اے۔ ایس ٹائم پاؤندا اے کبڈی، سامنے چار جاپھی، باولی جٹ، علی جٹ، ڈلٹو تے نفیس گجر۔ پہلا نمبر ہو گیا استاد عتیق ورک کبڈی کلب، 245 تلونڈی کبڈی کلب دے کھاتے۔ ادھروں کبڈی کون پائے گا؟ استاد فاری دا ببر شیر آئے گا کبڈی پاؤن واسطے۔ محسن دا نکا ویر رانا چاند آیا جے کبڈی پاؤن واسطے منڈا۔ کسانہ کبڈی کلب ولوں رانے چاند دی کبڈی، سپیڈ سٹار ریڈر۔ سامنے چار جاپھی، آ لگا جامی جھنگ والا، وڈا جاپھی اے، سپر سٹار جاپھی، زندہ باد۔ جامی تے چاند، اک اک پوائنٹ دوناں بنے جڑیا۔ اک واری دوواں بنے تاڑی مارو زوردار۔ ادھروں کبڈی پائے گا طلحہ منیر گجر، چک نمبر 272 چھجوار، سمندری دی دھرتی۔ وی بابا ساڈے جو کبڈی دے وڈا نام ہویا کھیڈ کبڈی دا۔ ادھرلے بنے کبڈی فیر ویکھاں گے، طلحہ منیر گجر۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ اگلے بنے بھاولی، ڈلٹو، نفیس، آ لگا ڈلٹو، استاد اشتیاق 11-12 والے چیچہ وطنی، اوہدا ببر شیر شاگرد اے نذر خان ڈلٹو، ڈلٹو تے طلحہ گجر، گجر تے ڈلٹو، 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 طلحہ، ڈلٹو، طلحہ، ڈلٹو، طلحہ گجر دی تاڑی مارو، تاڑی مارو زوردار وی، زندہ باد۔ نمبر گا دیپ وِرک کبڈی کلب دا۔ ایدھروں کبڈی فیر پائے گا علیم گجر۔ جی علیم گجر، چودھری رفیق گجر صاحب، آہ تہاڈی برادری والا منڈا کبڈی پا رہیا۔ چل وی علیم گجر، ایدھر کنڈیاں والا منڈا، آہ ویہریاں ساہمنے ہویا، ٹرائی کردا ہویا جناب، دھن دھن کرواؤندا ہویا دیکھ رہیا۔ بلے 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 بلے۔ چودھری عتیق ورک دی ٹیم ولوں پوری ٹرائی کیتی، لیکن پوائنٹ ہو گیا دھاوی دا۔ ایدھر جناب رانا ماجد صاحب، ساڈے سنیارا کوچ، ایہناں دی ٹیم دے کھاتے لکھاں دیاں کھڑے دا وادھا۔ رانا حیدر، انٹرنیشنل کبڈی کھلاڑی، نت میداناں چ کوکے چڑھن والا منڈا۔ چل وی نوجواناں، پا کبڈی۔ اگے دیکھ رہیا ڈلٹو کھڑا، نال دیکھ رہیا کتے نفیس گجر، بالکل تیار بر تیار۔ آہ کنڈیاں والا نوجوان ٹرائی کردا ہویا، بلے بلے کرواؤندا ہویا علی جٹ، علی جٹ، لیکن پوائنٹ دھاوی دا، پوائنٹ کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا بھالو جٹ آ گیا، منڈا بہت سوہنا سنکھا، کبڈی دا ببر شیر، کبڈی پاؤن واسطے، کوکے جڑن واسطے بالکل تیار بر تیار۔ ویکھنا پئے گا کہ کیہڑا نوجوان ٹرائی کرے گا۔ حاجی شاہد صاحب سوتیاں والے دے چار چہیتے، چودھری عتیق ورک دے چار انمولے ہیرے۔ آہ دیکھنا جوڑا، علی جوڑا، صدقے، صدقے، صدقے۔ منڈے نے پوری کھچ پھڑن دی ٹرائی کیتی۔ پوائنٹ ریڈر دا تے بال وڈے بھائی دے۔ جی زندہ باد وی علی جوڑا، شاباش، پوری لگ لگی اے۔ اگلی کبڈی فیر پائے گا طلحہ، طلحہ جٹ چشتیاں والا، چشتیاں دی دھرتی نال چودھری سامہ مسعود رامے، سبز منڈی دے صدر، اک وڈا نام اے، ایہہ وی منڈا اوسے علاقے والا، طلحہ جٹ۔ چل وی سوہنیا، پا کبڈی، سامنے چار جاپھی وچوں آ لگا جٹ، باولی جٹ، آرمی دا سپر سٹار، کساناں کلب دا جاپھی، سجاول اور باولی جٹ۔ بلے بلے، زندہ باد۔ نمبر ہو گیا فیر اک واری عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ چودھری مطلوب وینس، ساڈے ضلع ٹوبہ دی کبڈی دے صدر، رانا ماجد، صدر ضلع ٹوبہ کبڈی ایسوسی ایشن۔ کبڈی کون پائے گا؟ مانی مہر، ایسے ہی دھرتی دا گبھرو، ایس ٹائم حافظ شہزاد دا ویر، استاد خالق صاحب دا شاگرد آئے گا کبڈی اتے، مانی مہر رنجیانے والا۔ چل وی شہزادیا، سامنے ویکھنا پئے گا۔ نمبر فیر کساناں کلب دا، نمبر کبڈر دے کھاتے۔ زندہ باد۔ اودھر بنے عرفان فانا جٹ شور کوٹیہ، چودھری رفاقت رائی مالن شاہ والے، چودھری عمیر، چودھری عرفان دا ویر، کبڈی پائے گا فانا جٹ، شور کوٹ دی دھرتی آ گبھرو۔ اگلے بنے فخر پاکستان نفیس گجر، نال ڈلٹو، نال بھاولی، علی، آن آ گیا علی، علی جٹ، عرفان جٹ، دونے جٹ، دونے سپر سٹار۔ تے نمبر ہو گیا فیر فانے جٹ دا، نمبر شور کوٹیے شیر دا، چودھری رفاقت دے بھائی دا۔ ایہہ بھائی چنو والے، ایہہ وی رانے ماجد دا شاگرد آ۔ فانا وی کہندے رانے ماجد دا شاگرد آ۔ چل وی، آ گیا رونا چاند، منڈا نت میداناں چ کوکے جڑن والا، چھوٹا قد آ۔ ایدھر دیکھ رہیا ٹچ مار کے نمبر دا کردا ہویا وادھا۔ جناب بھائی افطار جی، چودھری رفیق صاحب، بڑی مہربانی بھائی مدثر جی، پوری سنگت دا دھنواد کراں گے۔ ایدھر جناب بھائی طیب اشفاق صاحب، ایدھر کبڈی پاؤن واسطے منڈا کھیڈ میدان دے وچ، دیکھ رہیا پٹ تے ماری تھاپی کہ اک اک پٹ تیرا سوا سوا من دا، جیہڑا تینوں ویکھے اوہ کنی ہیگا بھندا، تیرا نہیں جوڑ کاکا جگ سارا مندا۔ نفیس گجر انٹرنیشنل کبڈی کھلاڑی نے ٹرائی کیتی گیا، پوائنٹ ہو گیا دھاوی دے کھاتے، جناب چودھری عتیق ورک دی ٹیم دے کھاتے فیر لکھاں دیاں کھڑے دا وادھا۔ جی کبڈی فیر پائے گا علیم گجر پتر شجوال والا۔ بابا سلیم اک وڈا نام آ، استاد شاہ صاحب کبڈی واسطے بڑی محنت کیتی۔ بابے سلیم دا پینڈو منڈا، جتھے وقاص بوٹے ورگے پلیئر تیار ہوئے، جتھے طلحہ ورگے، جتھے علیم ورگے، اوہ پنڈ ہے پتر شجوال۔ تے نمبر واحد دا اشارہ کی ہوئے گا؟ نمبر کبڈر دے کھاتے، نمبر استاد ماجد دی ٹیم دا، نمبر استاد عدنان گجر دی ٹیم دا، حاجی رفیق صاحب دی ٹیم دا، چودھری مبین گجر دے کلب دا، چودھری مدثر گجر دی ٹیم دا، چودھری افتخار کسانہ۔ کبڈی کون پائے گا؟ رانا حیدر، کہ نبی جی دی اکھ دا ایہہ تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر۔ آیا کبڈی اتے رانا حیدر، انٹرنیشنل سپر سٹار، استاد کاشی سندھو دا شہزادہ۔ آ لگا بھاولی جٹ، اکو جیہے وجود نیں، اکو جیہی پاور اے، پر ویکھاں گے رانا تے جٹ، جٹ، رانا، جٹ۔ نمبر ہو گیا بئی ایس ٹائم حیدر دا، نمبر ہو گیا فیر اک واری عتیق ویرک کبڈی کلب دے کھاتے۔ ایدھروں کبڈی پائے گا اج کل دے دور the famous kabaddi کھلاڑی، سپیڈ سٹار آف پاکستان، وسیم بھالو جٹ۔ چل وی سوہنیا، اوہ تے گیم کدے نئیں مردی، جیہدے ہون سپانسر۔ ککھاں توں ٹر گئی کرونا، جیوندے رہن پروموٹر۔ دنیا کوڈی دی فائنل کانے، کی چڑھدے کی لہندے۔ متراں دے کپ دے کڑے، ویکھ للکارے پیندے۔ متراں دے کپ دے بلیے، دیکھ للکارے پیندے۔ بئی پانی دی بوتل پہنچا دیو جی۔ اوکے جی۔ لو جی، ایدھر منڈا دیکھ رہیا فیر طلحہ کبڈی پاؤن واسطے جناب چوہدری رفیق صاحب، چوہدری افتخار صاحب، منڈے دی کبڈی چیک کرنی آ کہ چوگی دیاں کناں وچ کچ دیاں مندراں، مندراں دے وچ تیرا منہ دسدا، میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا۔ منڈا نمبر دا وادھا کر گیا۔ ایدھر انٹرنیشنل کبڈی کھلاڑی مانی، مانی رجانے والا، چاچے اسلم سیٹھی دا پت۔ چل وی نوجوانا، پا کبڈی، پڑ تے ماری تھاپی نوجوان نے۔ کبڈی پاؤندا ہویا کہ آپاں دونوں پھل گلاب دے، آپاں دونوں کھڑنا چاہندے ساں، کبڈی تے بس بہانہ اے، آپاں دونوں ملنا چاہندے ساں۔ ایدھر علی جوڑا، علی جوڑا چوہدری عتیق ورک دا شاگرد، ٹرائی کردا ہویا پوائنٹ، دھاوی the point ہو گیا کبڈر دے کھاتے۔ رانا ماجد صاحب، ایہناں دی ٹیم دے کھاتے فیر لکھاں دے انکڑے دا وادھا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے چنو والیا، آہ وی منڈا بھائی ماجد دا شاگرد آ، عرفان بھانا جٹ، شور کوٹیاں شیر، شولے شولے پپ کردا ہویا۔ بئی چاند دے پروموٹراں دے بھرا وی چوہدری رفاقت رائی مالن شاہ والے، جیہڑے بڑا پیار کردے نیں۔ پر آؤ ویکھاں گے، نمبر ہو گیا فیر اک واری فاتح جٹ دا، رانا عبیداللہ لگا، لیکن پوائنٹ کبڈر دے کھاتے۔ ایدھروں کبڈی کون پائے گا؟ رانا چاند، استاد فاروق گجر دا شیر، چھوٹی عمر دا وڈا سپر سٹار آ گیا کبڈی دے رانا چاند۔ چل وی سوہنیا، چوہدری مبین گجر صاحب، منڈا اپنے پنڈ دا کبڈی پا رہیا۔ آؤ لگ گیا فرخ رندھاوا، چوہدری کاشی دا شہزادہ فرخ رندھاوا تے رانا چاند۔ بتی آلیو توجہ کرنی اے، منڈا آئے، اک واری تاڑی مارو زوردار۔ ایس ٹائم وی تگڑا ریڈر اے، خوبصورت نمبر دا کیتا وادھا رانے چاند نے، پوائنٹ جوڑیا فیر کسانہ کبڈی کلب دے کھاتے۔ چاند اک واری آ یار، توں ساڈے بتی وچوں آیا، اک واری آ۔ چوہدری مبین گجر دے پنڈوں، چوہدری حاجی بشیر صاحب ہوراں ولوں، چوہدری حاجی رفیق گجر صاحب ولوں انعام ہے۔ زندہ باد۔ کبڈی پائے گا طلحہ منیر گجر، پتر چھجوال دی دھرتی، پاور آف پاکستان، سجاد گجر دے علاقے دا منڈا کبڈی پاؤندا وچ میدان دے۔ اودھر بہاولی جٹ، آ جٹ آیا تیرے شہزادیاں صدقے۔ طلحہ منیر گجر سمندری والا، نمبر کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا استاد عتیق ویرک کبڈی کلب دا۔ آہ وی منڈا اوسے پنڈ دا، اک منڈا چھجوال دا اودھروں کبڈی پا رہیا، اک منڈا اودھروں کبڈی پا رہیا۔ چل وی سوہنیا، علی گجر، وی منڈا گجراں دا کبڈی پائے گا۔ سامنے علی عبداللہ تے آ لگ گیا کون؟ جامی، جامی، بئی وفاواں دا شہر اے، جھنگ دی دھرتی، جامی۔ آؤ اگے ہو کے ڈکیا، سجاد گجر وانگوں، ججوے وانگوں اگے ہو کے ڈکن دی کوشش کردا منڈا، پر علی، ہا ہا ہا، تجربے دے نال پوائنٹ کبڈر دا۔ اک واری گجر دی تاڑی مارو۔ گجرا سٹیج تے آ، ساری برادری بیٹھی اے۔ علیم آئے، علیم آئے، حاجی رفیق صاحب، چوہدری افتخار کسانہ، چوہدری غفار صاحب۔ جی لو، رانا حیدر کبڈی پا رہیا میرے پنجابیو۔ آہ منڈے دے کہندے چرچے لہندے چڑھدے پنجاب چ ہوندے آ۔ چل وی نوجوانا، پا دے کبڈی کھیڈ میدان دے وچ۔ رانا ماجد صاحب، باز والی اکھ نال میچ انجوائے کر رہے آ۔ حاجی کاشف مشتاق صاحب 388 والے، چوہدری مطلوب وید صاحب، ایہناں دی پوری سنگت دا دھنواد کردے آں۔ آفا شہزاد صاحب رجانے والے، پورا مان کردے ہوئے ایہناں نوجواناں تے۔ لو کبڈی پاؤن واسطے منڈا جٹاں دا بھالو جٹ کبڈی پا رہیا کہ ساون بھادوں دا وٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ سوہنا سنکھا جٹ، 2 نمبر توں دیکھ رہیا منڈا، ٹرائی کردا اے علی۔ علی نے ٹرائی کیتی اے، لیکن پوائنٹ فیر دھاوی the point کبڈر دا۔ آؤن والے تمام پنجابی متراں دا دھنواد، کھلیاں باہاں خدمت، ویلکم تے بول وڈے بھائی دے۔ جی کبڈی فیر پائے گا طلحہ منیر جٹ۔ بئی ایہدے علاقے دا اک بڑا نام ہے، چوہدری اسامہ مسعود رامے، صدر سبزی منڈی چشتیاں، ساڈا بھائی، اوہدے علاقے دا منڈا کبڈی پا رہیا ایس ٹائم۔ ببر شیر طلحہ جٹ چشتیاں والا، سامنے چار جاپھی، آؤ لگ گیا ڈلٹو، ڈلٹو، لیکن استاد وسیم دا اشارہ کی ہے بھئی؟ رانے ماجد ولوں ٹائم آؤٹ لیا گیا۔ اک واری ٹائم آؤٹ دی منگ ویکھی جائے گی، ریویو دیکھیا جائے گا، لیکن ویکھاں گے دوناں بنے ایہہ پوائنٹ ٹھنڈا کر لیا جی۔ نہیں، ریویو دیکھنا، میچ چلدا رہے گا۔ ریویو بھئی حاجی رفیق صاحب، جناب ساڈے چوہدری مدثر گجر صاحب، چوہدری مبین گجر صاحب، دائم غنی گجر، اسلم کسانہ صاحب، غفار کٹاریا صاحب، چوہدری افتخار کسانہ صاحب، 5000 روپیہ انعام۔ جناب حاجی رفیق صاحب برائے کمنٹیٹر، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ ریفری صاحب، آپس چ مشورہ کر رہے ہو، کلیئر کرو جلدی نال بھئی۔ بھئی ماجد، میچ شروع نہ رکھیے؟ میچ شروع رکھیے آپاں، ریویو جیہڑا دی منگ کیتی گئی، کوئی مسئلہ نہیں، میچ شروع۔ ایدھر جناب ساڈے ٹوبے دے کوچ کڈے سوہنے نیں یار، اک واری تاڑی نہیں بندی ایہناں واسطے؟ تاڑی مارو۔ ٹوبے دے کوچ بڑے سوہنے نیں، عتیق ورک ورگے، سٹار راشد ورگے، رانے مائٹ ورگے، ببر شیر۔ چل وی سوہنیا، مانی مہر رجانے دی دھرتی، وی استاد خالق دا شاگرد اے، حافظ ولید دا ببر شیر ویر، کبڈی پائے گا حافظ شہزاد ہونا ببر شیر۔ اودھرلے بنے مانی بئی منڈا مہراں دا، پوائنٹ ہو گیا فیر کبڈر دے کھاتے۔ جی، پوائنٹ ہو گیا فیر اک واری استاد ماجد دی ٹیم دا۔ عرفان فانا جٹ شورکوٹیا، چوہدری عرفان مہر، چوہدری عمیر صاحب، 43 مالن شاہ والے، بئی بھراواں وانگوں پیار کردے نیں ایہہ منڈے دے نال جو کبڈی پائے گا فانا جٹ۔ اگلے بنے بھاولی، ڈلٹو، علی تے نفیس گجر۔ آ لگ گیا ڈلٹو، استاد اشتیاق چیچہ وطنی والا، 11 12 والے پنڈ اے اوہدا ببر شیر شاگرد ڈلٹو۔ ڈلٹو دی تاڑی مارو، پیار اٹھو۔ او تاڑی ڈلٹو اے۔ ڈلٹو سٹیج تے آیا وی، میچ دا پہلا جپھا۔ ڈلٹو پتر اک واری آ، آ جا سوہنیا۔ بئی سارے گجراں ولوں انعام ہوئے گا، سارے سٹیج ولوں انعام ہوئے گا۔ بئی پہلا جپھا ماریا، بھاویں ایہہ آخری ثابت ہووے، کیونکہ گرمی چ جپھے بڑے مشکل لگدے نیں۔ اک واری سارے ہی تاڑی مارو زوردار، تاڑی مارو زوردار۔